میں منگاں جے تھوڑا اوہ دیندا رجا اے، تے مینوں تے ساغر بس اینا پتہ اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے، اوہ جگ دا خدا اے تے سب دا خدا اے۔ اکو ای شے دے رب سچے نے رکھ چھڈے دو ناں۔ عرشاں اتے جنت، سانول دنیا دے وچ ماں۔ تے عیباں والیاں دے ربا عیب کجیں، تینوں یار دے یاراں دا واسطہ ای۔ تے روندی رہی سکینہ جتھے ٹیک لا کے، تینوں اوہناں دیواراں دا واسطہ ای۔ تے سوہنے پردے کجاوے مدینے نوں جو اوہدی سوہنی سواری دا واسطہ ای۔ تے جنھے نیزے دی نوک تے قرآن پڑھیا، اس کربل دے قاری دا واسطہ ای۔ Hello, hello, hello. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما۔ اور دنیا میں جتنے بھی لوگ ہیں احترام کے قابل، میں سب کو۔ پہلی ٹکر، پہلا مقابلہ، چک نمبر 528 گھب جٹیانہ بمقابلہ بندیشہ کبڈی کلب۔ اور ٹچ پکا کھیڈدا، استاد صابر دا چہیتا، صدقے، صدقے علی جوڑا کردا پیا کمالاں۔ اج دے ٹائم the brand جاپھی کہندے آ ایہنوں، سوٹ ٹھٹ کہندے باہرلے ملک بہہ کے۔ تے پوائنٹ کہندے عمر کموہ دا، دبئی والا بھولا میرا بائی۔ پانی 87 دی دھرتی اتے وی پرسوں رات سرے دی ٹکر کھیڈی اے اس منڈے نے، کہندے بہت تکڑا کھیڈیا 87 دی دھرتی اتے عدیل بلٹ نے۔ پیندی ریڈ فیر اک واری کہندے آہ گروسر دی دھرتی آ چھانے۔ 372 نواں چک کمیٹی ٹیم، دوویں ٹیماں مہربانی کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ میں چک نہ اڈا سلونی جھاڑنا، بابیاں دے میلے نال پیار کردا۔ اک واری ادلے مان دی تاڑی مار کے دسیو پنجابیو۔ ماشاءاللہ، کیا بات آ اج۔ ٹرائی آ 2 نمبر توں لگا ای او فتح شیر دیول۔ آ حاجی راج دیول دا کہندے چھوٹا ویرا۔ اور پوائنٹ اس سمیں ہو گیا کہندے آ گلے درسر والے دے کھاتے۔ اگلی کبڈی۔ لے بئی ایدھر موٹر سائیکل وی آ گئی آ۔ ایہہ سمان جٹ نوں، واصف جٹ دے ویر نوں کہندے اج مان سمان ہونی آ۔ چودھری میاں ناصر، چودھری آستان دا سٹار آیا ای اک۔ او بی are be metro دا کپتان، ویلکم شہرام ساجد بھٹو، انٹرنیشنل سٹار۔ اج تے راضی آں میں۔ اج سردار ندیم ڈوگر نے کلب سوہنا جوڑیا بئی۔ تے سہیلا ڈکن دیاں ٹرائیاں، پر نمبر ہو گیا اوہدے قصائیاں دے پتر دا، نمبر سلمان دا۔ اگلی ریڈ پائے۔ اچھا منڈے نے یار کمال پرفارم۔ گجر، چک نمبر 468، کبڈی the coach بابا جانا گجر جی، ویلکم جی آیاں نوں۔ اوہناں نال استاد کھاری 527 توں اوہناں نوں۔ ویلکم استاد بابا جانا گجر جی۔ آ گیا عمر، عمر کمبوہ، ڈکن دیاں ٹرائیاں، ویریا منڈا، بلے بلے نی کبڈیے، شابا شابا نی۔ واسطے فیر آ مورے کھلوتا کہندے علی سپ، آ کھلوتا اس سمیں لگا ای او سہیلا۔ اور ریفری دسدا رہیا کہ پوائنٹ اس سمیں جاپھ لین دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر اک دفعہ تریا ہویا والا منڈا، ناں منڈے دا سلمان قصائی۔ اگے چار جاپھی، دیکھدے کیہڑا ڈکے گا۔ سمندری کبڈی کمیٹی وسیم نکلیا گجراں دا منڈا، ناں منڈے دا پیار وڈا سلطان کھلاڑی استاد امانت مسیح جی، بہت بہت thank you جی، این جی، بسم اللہ۔ اور نال نال استاد حاجی بابا جانا گجر، ایہہ اوہ کوچ آ جیہدے کرمی دے 12 اور 528 جٹیانے دے 65، 16۔ تاڑیاں مارو استاد دھیمے واسطے اک واری۔ لے دھیمیا، راضی آں میں تیرے تے، سوہنا کلب جوڑیا آ۔ پھلیاں، مچھیاں، ٹافیاں لے کے ایہدے کول لازمی لے لیا کرو، بڑی مہربانی آ، حوصلہ افزائی وی ہو جاندی آ۔ آ گیا میاں سہیلے دا پٹھا، آ گیا گروسر والا دلہ۔ نمبر دسیو جی کدھر دا، ریڈر دا جی، او شہباز گجر۔ کبڈی کہندے پاؤن واسطے منڈا فیر اک واری کمبوواں دا لالا عمر کمبوہ، شیرِ پنجاب لالے عبیداللہ کمبوہ دا چہیتا، صدقے طارق ڈوگر دا ویرا۔ پوائنٹ کہندے ہویا جی لالے عمر کمبوہ دے کھاتے۔ نمبر دا وادھا بھولا گجر، ایہدا سپانسر، ایہدا پروموٹر دبئی بیٹھ کے جڑ گیا ایہدے کبڈی کپ نال۔ لائیو لالے عمر کمبوہ نے کیتا نمبر دا وادھا۔ آ گیا فیر قصائیاں دا پت میدان دے وچ۔ آ چمبڑ گیا فیر کہندے سپاں والا تے نمبر کہندے اور ریڈر دے حصے نمبر دا وادھا، پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ دوئے پاسے آ گیا شادا ٹائیگر میدان دے وچ۔ 372 گابے نواں چک با مقابلہ 528 جٹیانہ سجاد اکمل ڈوگر۔ دوواں ٹیماں اگے گزارش اے، مہربانی کٹ کچھا کر کے ٹیم لے آؤ گراؤنڈ دے وچ۔ 528 جٹیانہ با مقابلہ 372 گابے نواں چک۔ بھائی وقار دیول جی، لے آؤ ٹیم گراؤنڈ دے وچ، بھائی جشان جی، لے آؤ ٹیم۔ اج راضی آ، اج پنڈ والے راضی آ۔ آ گیا منڈا میدان دے وچ، کہندے دھن دھن کرائی آ۔ ہاں جی، کبڈی پاؤن واسطے کہندے آ گیا عدیل بلٹ۔ آ مورے کھلوتا کہندے علی جوڑا، آ مورے کھلوتا کہندے حمزہ سپ۔ آ ٹچ کیتا کہندے عدیل بلٹ نے حمزہ سپ نوں اور پوائنٹ ایس سمیں ہو گیا کہندے عدیل بلٹ دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے ایس سمیں آ تر پیا کہندے استاد جی دلہ گروسر والا۔ اچھا، پاکستان دے جنے وی عوام ایتھے آئی آ نا، آ شرام ساجد بھٹو بی are be the captain آیا گراؤنڈے، تاڑی ماریو۔ اپنے وقت دا وڈا، بلکہ ایس وقت دا وی وڈا۔ ویلکم شرام ساجد جی۔ استاد رانا اکبر مکھن، بہت بہت شکریہ۔ لو جی، 18 پوائنٹ سردار ندیم ڈوگر دے، 16 point be are be. Number دلے دا، نمبر ہو گیا استاد سہیلے دے پٹھے دا۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے ایس سمیں ٹر پیا کہندے مانی۔ آ مورے چار کھلوتے ای او دھکڑ دھاوی۔ آ دیکھیں کنوں کردا ٹچ کرن دی کوششاں۔ آ مورے کھلوتا کہندے علی جوڑا، آ مورے حمزہ سپ کھلوتا ساڈا ویر۔ آ ایس سمیں ہو گیا جوڑا، جوڑا اور پوائنٹ ایس سمیں آ جوڑے دے کھاتے۔ جی او جوڑیا، اگ گڈی تے بمب ڈرائیور۔ لے وی چودھری راحت، ویکھ لے بابے سواد لین دے ای، حقے لے کے آئے بابے۔ ویکھ لے میلہ چودھری وقار جٹ، سانوں گڈیاں دے پچھے لکھنا نہیں پیندا سردار، ساڈے کماں وچوں بولدی سرداری بلیے۔ عرب فوڈ والیاں نے کہیا جتیاں ٹیماں نوں پیزے، برگر، شوارمے، چکن پیٹس، رول، جیل فرائی دیاں قلفے اڈن گے انشاءاللہ۔ وڈا ماحول تے آ گیا سلمان قصائی۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے فیر اک دفعہ سلمان قصائی۔ آ مورے چار کھلوتے ای او، آ مورے ایس سمیں لگا ای او۔ آ دیکھیں 2 نمبر توں اور پوائنٹ ایس سمیں آ سلمان قصائی دے کھاتے۔ ایدھرلے پاسے آ 528 دی ٹیم ایس سمیں گراؤنڈ دا ہار تے شنگار بنی ہوئی۔ 528 دی ٹیم ایس سمیں گراؤنڈ دا ہار تے شنگار۔ 528 دی ٹیم ایس سمیں آ گراؤنڈ دا ہار تے شنگار بنی ہوئی، سب توں چھوٹے بی والے۔ بڑا ماندار منڈا ای آ شادا ٹائیگر، کئی میلیاں چ بیسٹ ہویا استاد ویدے دا پٹھا۔ جی، آ کیہدی ٹیم آئی آ؟ اوئے Flying Horse of Pakistan, international star kabaddi کھلاڑی استاد شہزاد اکمل ڈوگر دے چیتیاں واسطے جیہڑا بندہ تاڑی نہ مارے، اوہ کوڈی نال پیار ہی نہیں کردا۔ ہاں جی، 372 گابے نویں چک والیو ویر، ٹیم لے آؤ گراؤنڈ دے وچ۔ 372 گابے نویں چک دی ٹیم ایس سمیں گراؤنڈ دا ہار تے شنگار بنی ہوئی۔ سب توں اگے آ گیا موٹر سائیکل دا جیتو عثمان جٹ، اس توں پچھے آ گیا خوشی دگاں والا، اس توں پچھے رانا عمر، اس توں پچھے آحد مغل، اس توں پچھے آ گیا علی سپاں والا، اس توں پچھے آ گیا گولی بزیل حیدر بلا، اس توں پچھے آ گیا کہندے آ شہرام ساجد۔ لے بئی، ماشاءاللہ منڈے تے نکے آئے آ، پورے برانڈ۔ اس توں بعد ہجے وڈا میچ وی رہندا تے جیہڑے شوگر دے مریض آ، دل دے مریض آ، اوہ گھراں نوں چل جاؤ، اوہ میچ نہ دیکھیو، بڑا پٹاکیاں والا میچ ای۔ تہانوں پہلے ہی دس دتا۔ دیکھ گراؤنڈ دے وچ رش پیا کہ نہیں؟ ایہہ آ لہندا پنجاب پاکستان، بابا موتیاں والی سرکار دا میلہ، نواں چک اڈا سلونی چال۔ لو you زندہ باد۔ آؤن والے سجناں، متراں، ویراں، پلیئراں، مہماناں، کوچاں دا، کھلاڑیاں the thank you جی۔ اوکے، لے وی ویس آ میچ وی کہندے بہت ودھیا دلچسپ میچ آ۔ اور اپنے ویر الماس گھلا میاں ویس دا ویر دبئی والے دا۔ عباس کوچ کتھے آ بھائی طاہر؟ عباس کوچ نظر نہیں آؤندا اج۔ اج چودھری بشیر جٹ کوڈی ویکھنی آ گیا۔ عمر کمبوہ، عمر کمبوہ دی ریڈ۔ لے وی عادل سندھو، دیکھ منڈے the performance. او دیکھ نمبر عمر کمبوہ دا۔ اج نا اپنے یار وقار جٹ نوں فون آیا سعودیہ چوں گھوڑے دا۔ شیروز خان نے کہیا میں باہر گیا، مینوں بھل گیا بھائی۔ اوہ کل the list چ تیرا نام آیا وا، سارے پنڈ دا نام لکھ کے دتا چودھری راحت نے، لیکن سوری جے کسے دا نام مس ہو جے۔ آہ سلمان قصائی نویں لاہور والا کر گیا کمال۔ اور نال نال بھائی ساڈے سارے پروموٹراں دا اور بوٹا جٹ، انتظامیہ وچ عثمان جٹ شکر گڑھیا، نال نال واصف جٹ بائی جی اور ذیشان تالش جٹ، شانِ پنجاب کبڈی کلب، فتح شیر دیول جی۔ آئی کوڈی، آہ منڈا دلہ، آہ استاد سہیلے دا پٹھا ای، آہ گرو سر والا دلہ تے اگوں نکلیا بہاد بینس۔ نمبر دلے دا، نمبر ہو گیا دلے دا۔ کوڈی تے کہندے چنگی کرا چھڈی آ۔ استاد رانا اکبر مکھن باپٹا والیا، آیا سواد کوڈی دا۔ آہ منڈا آ گیا عدیل بلٹ، چل وی بلٹا، پا کبڈی اگے۔ اک کنی تے علی جوڑا، دوئی کنی تے کہندے منڈا بہرو لگا نال سہیلا 8 والا، استاد برہان لکھن دا چیتا۔ بلے آہ حمزہ سپاں والا، اوئے آہ حمزہ سپاں والا، او اللہ میری توبہ، پراں ویکھ آرمی والا منڈا عدیل بلٹ کر گیا کمال۔ مارو تاڑی، تاڑی مارو لمبے منہ والیا، مار تاڑی، زندہ باد۔ آئی کوڈی، آہ آ گیا فیر شاہدا ٹائیگر۔ آہ میں کہندا بھئی دیا راضیاں منڈے نے کئی میلے ون کیتے آ۔ آہ کاڑے والا منڈا، ایہہ پکا پکا ای ایتھے آ گیا، پاکستان پورا چھڈ کے سمندری۔ لے بئی ویکھ دنیا، دنیا۔ جے کسے رکشے دی چھت ٹٹ گئی، کمیٹی کہندی پوا دیاں گے نویں، چڑھو تسیں چھتاں تے، اللہ دی سپرد۔ ایداں ای ہونی آ جی، دنیا ای بہت آ۔ ایہہ بھائیاں نے ویکھ لو ٹرالے کنے لائے آ، پر میلہ ماشاءاللہ دناں چ ای وڈا ہویا۔ ایہہ سارے پنڈ دا پیار آ۔ آ گیا سلمان، آ گیا قصائی، آ گیا منڈا کہندے ایہہ نویں لاہور والا، وچوں کیہڑا نکلیا؟ آہ منڈا کیہڑا بہریا؟ آہ بہر گیا ای چھوٹا برانڈ، چھوٹا برانڈ۔ اوہ پر لے گیا نمبر سلمان قصائی، نمبر ہو گیا سلمان دا۔ لے وی پترا، اج تینوں سکوٹر ملنا ای عثمان۔ استاد آ گیا بابا دانا گجر، ویلکم جی، بہت بہت شکریہ۔ ایدھروں آ گیا فیر، لے وی ندیم ڈوگر، دیکھ اودھر منڈیاں the performance. اج کلب توں سوہنا جوڑیا ببر شیرا۔ آہ دے منڈا عمر، عمر کمبوہ، عمر کمبوہ۔ اوہ آ گیا بئی استاد بابا جانا گجر، ماریو تاڑی ذرا۔ ہاں جی، عثمان جٹ دا کہندے استاد محترم بابا جانا گجر، ایس سمیں گراؤنڈ دا ہار تے شنگار بنے ہوئے بابا جانا گجر اج اپنے ہتھاں نال اپنے پٹھے نوں دے گا میچ۔ لے کے آؤ یار، بابا جانا لے کے آؤ الماس۔ اودھر میاں اویس کمنٹ کردا پیا بئی میلہ تے بھر گیا۔ بہت شکریہ زین باجوہ جی، چودھری احتشام جی، چودھری عبدالجبار گجر، عرب فوڈ۔ آہ دے منڈا بالے کڈھی جاندا، بہر گیا۔ ہاں جی، ایدھرلے پاسے دیکھ، ایس سمیں دلہ گرو سر والا، آہ نال ایس سمیں کہندا لگا دو توں، آہ دیکھیں مانا مانا تے دلہ گرو سر والا، آہ گھڑیاں کرن ٹک ٹک ٹک۔ اور پوائنٹ ایس سمیں آہ مانے دے کھاتے اور انٹرنیشنل۔ لو جی، بابا جانا گجر ساڈے گراؤنڈے آیا، ساڈے تے بھائی پیر ای نہیں زمین تے لگدے۔ پاکستان the number 1 coach استاد بابا جانا گجر۔ لے بئی چودھری راحت، بڑے وڈے وڈے میلیاں چ کتے کتے ای بابا جاندا، اج اپنے پنڈ آ گیا اے۔ چھوڑو جی۔ او شہباز گجر کہندا نمبر عدیل بلٹ دا۔ لے بئی وقار جٹ راضیاں، چودھری اشفاق دیول جی، ایس توں تگڑی کوڈی نہیں لبھنی۔ آ گیا ای منڈا فیر شاہدا ٹائیگر، آ گیا کاڑے والا برانڈ، آ گیا منڈا کئی میلیاں the best. چل وی شاہدا ٹائیگر، پا کبڈی۔ اودھر چودھری جاوید والا ساڈا یار، کراچی ٹرانسپورٹ کمپنی والا، وڈے مان سمان کیتے ساڈے لئی۔ لو you, زندہ باد۔ 2-2 پے گئے جی۔ نمبر شاہدے ٹائیگر دا، نمبر شاہدے ٹائیگر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے چل وی شیرا، پا کبڈی، ملک محمد عمر۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے آ ملک محمد عمر، آ موہرے کہندے کھلوتا حمزہ سپ، آ موہرے علی جوڑا۔ ایس سمیں ٹکر ہوئی آ حمزہ سپ نال اور پوائنٹ ایس سمیں ہو گیا آ ریڈر دے کھاتے۔ اور انٹرنیشنل کوچ، قابل عزت، قابل احترام استاد بابا جانا گجر پنڈ 213، اوہدے نال نال استاد کھاری جٹ پنڈ 527۔ بی آر پی دے 26 پوائنٹ تے 528 دے 27 پوائنٹ، 1 پوائنٹ دی لیڈ اور پوائنٹ ایس سمیں آ ریڈر دے کھاتے۔ ہاں جی استاد محترم۔ اودھر چودھری حسنین جٹ یاراں دا یار، الماس کلے دا یار، حسنین جٹ جی، بہت بہت شکریہ۔ 13 دونا 26 آ تے 26 رہن دے۔ میاں کلے دی حسنین یار نال لگی آ تے لگی رہن دے۔ ہاں جی، ایدھرلے پاسے آ گیا کہندے عدیل بلٹ۔ آ موہرے کہندا جوڑا کھلوتا ای او۔ آ نال کہندے حمزہ سپ۔ آ چارے ویر کہندے دھکڑ دھاوی۔ آ لگ گیا سوٹے کھان والا حمزہ سپ۔ آ لگ گیا جوڑا، علی جوڑا ویر۔ آ پنڈ 208۔ اور پوائنٹ ایس سمیں آ علی جوڑے دے کھاتے۔ مار دیو تاڑی پنجابیو، مار دیو تاڑی۔ اودھر پاکستان دی کبڈی دا تھم بابا جانا گجر جی، ویلکم۔ آ گیا دلہ گروسر والا۔ ہاں جی طاہر، میں کہنا بھائی چس تے بج گئی پوری۔ ہاں جی بھائی، پلیز ایکسٹرا بندے آپاں کڈھنے گراؤنڈوں۔ لو جی، بہت بہت شکریہ۔ ہاں جی، دنیا تاں ہی تے وقار جٹ نال پیار کردی آ۔ راحت دیول جی، بہت بہت شکریہ۔ مدینہ میڈیکل سٹور، زین باجوہ جی، بہت بہت thank you. Arab food centre, Kulfa سینٹر والے نے کہیا وڈے ہی پیکج لواؤنے فائنل والے دن منڈیاں نوں، جیہڑی شے جیہدا دل کرے اوہ کھاوے۔ استاد جی، کی بنیا؟ نمبر کی نیں دوواں ٹیماں دے؟ نمبر سکور شیئر کرو۔ 30 نمبر 528 دے ندیم ڈوگر دے تے 26 نمبر نیں بی are be دے۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں، ٹھیک، ٹھیک۔ دوئے پاسے جی فیر اک واری قصائیاں دا پت میدان دے وچ کرائے گا بلے بلے۔ موہرے آ گیا سہیلا جٹ، پنڈ کہندے 208۔ 2 نمبر توں فیر جوڑا کر لیا کیچ۔ اپڑیا منڈا لک تے، لک دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں۔ آ کراؤندا پیا بلے بلے اور پوائنٹ دیکھنا اپنا ادھر کدھر جائے گا۔ جناب ساڈے مہمانِ معظم میاں ناصر صاحب آف سعودیہ، نال نال عاصم اعوان صاحب آف سعودیہ، میاں طلحہ صاحب آف سعودیہ، ساڈے اج دے کبڈی کپ دے مہمانِ معظم چوہدری ذوالفقار جٹ، آ یاراں دا یار، متراں دا متر، نال نال کہندے بابا رمضان گجر، انٹرنیشنل کبڈی کوچ، چک نمبر 468، اور نال نال ساڈے مہمانِ معظم میاں ناصر صاحب آف سعودیہ، عاصم اعوان صاحب آف سعودیہ، میاں طلحہ صاحب آف سعودیہ، ساڈے اج دے کبڈی کپ دے مہمانِ معظم، جنہاں نے کہندے عثمان جٹ نوں ہونڈا 70 موٹر سائیکل دینی آ۔ جناب، اج دے کبڈی کپ دے پردھان پروہنے میاں ناصر صاحب آف سعودیہ، عاصم اعوان صاحب آف سعودیہ، میاں طلحہ صاحب آف سعودیہ، چوہدری ذوالفقار جٹ دے یار، ایس ٹائم کھیڈ میدان دی رونق۔ ایہناں نے کہندے ہونڈا 70 موٹر سائیکل دے کے عثمان جٹ دا سپیشل طور تے کرنا مان سمان ساڈے مہمانِ معظم جناب میاں ناصر صاحب آف سعودیہ۔ کر دینا، میں کر دینا، میں کر دینا۔ عاصم اعوان صاحب آف سعودیہ، میاں طلحہ صاحب آف سعودیہ، اج دے کبڈی کپ دے۔ اور ایہہ 528 جٹیانے دے کہندے میچ ون کر لیا، کریں تاڑی ٹکا کے مارو ندیم ڈوگر واسطے۔ جناب، اور ساڈے مہمانِ معظم، مہمانِ خصوصی، جنہاں ولوں سپیشل طور تے اک منٹ جی، آ پاکستان دی کبڈی دا تھم استاد حاجی بابا جانا گجر۔ استاد جی، سٹیج تے آؤ۔ بابے جانے گجر دی کرسی تھلے لیا دئیے، دیو جی کرسی تھلے۔ وڈا استاد آ یار، انٹرنیشنل کوچ آ۔ ایس کوچ نے تے پوری کینیڈا دے وچ پنج پنج اکٹھے شاگرد بھیجے آ۔ ایہہ شاگرد ٹک ٹوکاں تے چڑھے پھردے آ ایس بابے جانے گجر دی وجہ توں۔ ایہدے وقتاں چ بڑی وڈی کوڈی ہوئی آ۔ اور ساڈے اج دے کبڈی کپ دے مہمانِ معظم، جنہاں نے کہندے عثمان جٹ نوں موٹرسائیکل دینی ہونڈا 70، چوہدری ذوالفقار جٹ دے بھتیج نوں، جناب میاں ناصر صاحب آف سودھیا، عاصم اعوان صاحب آف سودھیا، میاں طلحہ صاحب آف سودھیا۔ آ یارا گراؤنڈ تے کسے طریقے خالی کریے آپاں۔ پر ڈھول والیا صرف 2 منٹ کھلو جا ہن۔ 1 منٹ وی ڈھول بند رہن دے یارا۔ تیری مہربانی۔ ہاں جی۔ ساڈے مہمانِ معظم نیں۔ ہاں جی بھائی عاصم اعوان صاحب، اودھر بھائی ناصر وی آیا ای۔ اور بھائی نال نال ساڈے علاقے دے جیہڑے سانوں پتہ وا، ڈاکٹر مجاہد منیر خان کریانہ سٹور والے آ، اور حافظ حبیب اللہ صاحب، بہت بہت thank you. Chaudhry بلال بینس، بابر جٹ، واصف جٹ، بہت بہت شکریہ بھائی ذوالفقار جٹ، میاں طلحہ جی۔ اور چوہدری ذوالفقار جٹ دے بھتیج اج کہندے عثمان جٹ دا سپیشل طور تے، چیچا طور تے ایہہ ہونڈا 70 موٹر سائیکل نال ہوئے گا مان سمان۔ انتہائی شکریہ ادا کراں گے بگ سپانسر میاں ناصر صاحب آف سودھیا، عاصم اعوان صاحب آف سودھیا، میاں طلحہ صاحب آف سودھیا، بہت مہربانی۔ ایدھر نمبر فیر اک واری کہندے۔ ہاں جی، اگر عثمان جٹ نوں جنے جپھے، جیہڑا جاپھی لاوے، حاجی عظیم جٹ حال مقیم دبئی والا، اوہدے ولوں 2000 روپیہ مان سنمان ہونا۔ جیہڑا جاپھی عثمان جٹ نوں جپھا لاوے، حاجی اہلکار دا منڈا چوہدری عظیم جٹ حال مقیم دبئی والا، اوہدے ولوں 2000 روپیہ مان سنمان ہونا، جیہڑا جاپھی جپھا لاوے۔ اور عادل سندھو ولوں اعلان آ کہ جنے وی ریڈاں کلیئر کرے سدھا سٹیج۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے تر پیا کہندے عثمان جٹ۔ ایہہ کہندے استاد بابے جانے گجر دا شاگرد آ، جیہنوں اج موٹر سائیکل دینا۔ میاں ناصر سعودیہ والا، چوہدری عاصم اعوان سعودیہ والا، میاں طلحہ اور لو اودھروں لگا مانی ترانا، چوہدری ذوالفقار جٹ۔ ویکھ نمبر عثمان دا۔ ایدھر آ عثمان، ایدھر آ، سٹیج تے آ، سٹیج تے۔ اور چوہدری سجاد رندھاوا، اوہناں ولوں تیرے واسطے مان سنمان، اودھروں حافظ حبیب اللہ ولوں ڈھیر مان سنمان، اور ڈاکٹر مجاہد منیر خان کریانہ سٹور، اوہناں ولوں ڈھیر مان سنمان، اور عادل سندھو ولوں وی ڈھیر مان سنمان۔ لے بئی، میں کہنا تے بمب کڈھ دتی آ۔ چوہدری ذوالفقار جٹ، ڈاکٹر مجاہد منیر جی، حافظ حبیب اللہ، چوہدری بلال بینس، بابر جٹ، واصف جٹ دے بھرا دا اج مان سمان آ بھائی۔ آہ دیکھ منڈا ویہہ رہیا۔ ایس سمیں آ اویس لگا ہویا کہندے، ایس سمیں آ بلے بلے والا ماحول بنیا ہویا۔ اگر جنے جپھے لاوے، عثمان جٹ نوں جنے جپھے لاوے، عظیم جٹ ولوں 2000 روپیہ مان سنمان۔ ہاں جی، ایدھر سرداراں دا پت تر پیا، سردار امیر حمزہ ڈوگر۔ آ مورے رانا عمر کھلوتا، آ مورے کہندے عادل کھلوتا ای او، آ مورے خوشی دگا والا سردار سمیر گجر۔ ایس پنڈ آ لگا ایس سمیں احد مغل تے سردار امیر حمزہ ڈوگر۔ دھن دھن دھن، پوائنٹ ایس سمیں آ ہو گیا کہندے۔ کبڈی پاؤن واسطے کہندے آ جٹ پت میدان دے وچ، سپیشل طور تے ہونڈا 70 موٹر سائیکل نال مان سمان اج آ چوہدری ذوالفقار جٹ دا بھتیج۔ پوائنٹ کہندے عثمان جٹ دا۔ ایدھر آ جٹا، سٹیج تے آ۔ نمبر کہندے اک واری فیر بابے رمضان گجر دے چہیتے دا۔ ایدھروں پیندی کبڈی فیر اک واری، ہتھ ماردا پٹھا تے ویکھو تے سہی، ہے کیہڑا ہے گبھرو دلیر جاندا۔ چال ڈھال تے انج پیا لگدا اے جیویں وچ میدان دے شیر جاندا۔ آ پوائنٹ اک واری فیر کہندے جیہڑا جاپھی جپھا کرے گا عثمان جٹ نوں، عظیم جٹ آف دبئی کہندا روپیہ 2000 دینا اس جاپھی نوں۔ جیہڑا عثمان جٹ نوں پھڑے گا، عظیم جٹ بھرا کہندا کہ روپیہ 2000۔ آ دیکھ فیر اک واری، کر لئی او چڑھائی، لا تا لاک، اڑدی پئی گراری۔ ساڈے مہمانِ معظم لیندے پئے پورا ٹھٹھ۔ میاں ناصر صاحب آف سودھیا، عاصم اعوان صاحب آف سودھیا، میاں طلحہ صاحب آف سودھیا، سپیشل طور تے میرے واسطے 1000 دا انعام، محبت، مان۔ تے پوائنٹ فیر اک واری کہندے اور ریڈر دے کھاتے نمبر دا وادھا۔ ایدھروں کبڈی پاؤن واسطے منڈا بالکل تیار بر تیار۔ مدثر میرا ویرا لیندا پیا پورا ٹھٹھ۔ مدثر جٹ کوچ طاہر جٹ دا چھوٹا ویر آ تے نمبر ایدھر دیکھنا پینا۔ فیر اک واری دگ، دگ، خوشی، خوشی، دگ۔ اے شہباز گجر دا چہیتا۔ تے پوائنٹ کہندے فیر اک واری ریڈر دے کھاتے نمبر دا وادھا، پوائنٹ اک واری فیر کبڈر دے کھاتے۔ آ عثمان جٹ نوں جیہڑا جافی جپھا کرے گا، عظیم جٹ کہندا 2000 روپیہ۔ حاجی اہلکار دا منڈا کہندا جیما 2000 روپیہ۔ آ دیکھ عثمان جٹ، جٹ، جٹ۔ جٹا ایدھر آ، سٹیج تے آ۔ چودھری ذوالفقار جٹ پورا مان کردا بھتیجے تے۔ بھتیجے نوں کہندے پوری سپورٹ کردا۔ مہمانِ معظم میاں ناصر صاحب، عاصم اعوان صاحب، میاں طلحہ صاحب لیندے پئے پورا ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ سپیشل طور تے ہونڈا 70 موٹرسائیکل ہونی اج مان سمان عثمان جٹ نوں، چودھری ذوالفقار جٹ دے بھتیج نوں۔ تے آ چل گئی فیر پٹھی، پٹھی، پٹھی تے نمبر کہندے جاف لین دے کھاتے، علی سپا والے نے کیتا نمبر دا وادھا۔ مدثر میرا بھائی۔ ایدھر ارسلان ببر شیر، ایہہ چکیا، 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 گودی چک لا سنکھڑیا یارا، پیر کالے بھکھڑے، پیر کالے بھکھڑے۔ آ میرا بھائی مدثر جٹ جم لور لیندا پیا پورا ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ کوچ طاہر جٹ، استاد شہباز گجر، جنہاں نے کہندے او کرا چھڈی وڈی بلے بلے۔ اج دے کبڈی کپ نال چودھری ذوالفقار جٹ نے کیتا پیار سانجھا۔ پے گئی اے کبڈی فیر اک واری۔ آ لگا احد مغل فیر اک واری، عبدالرحمان دا چھوٹا ویرا، پنڈ کہندے 225 جگاواں تے نمبر فیر ریڈر دے حصے، نمبر دا وادھا۔ آ گیا فیر کہندے عثمان جٹ۔ جیما جٹ کہندا جیہڑا پھڑے 2000 روپیہ، پر اوکھے پھڑنے نیں۔ شیر دا نک، ریڈر دا لک، کھڑپا سپ کبوتر چینے، اوکھے پھڑنے نیں۔ ایدھر آ جٹا، سٹیج تے آ۔ عثمان جٹ واسطے ہر کبڈی تے چودھری ذوالفقار جٹ دے بھتیج واسطے اج ہونڈا 70 موٹرسائیکل جائے گی اور ہر کبڈی تے وڈے انعامات دی برسات اے۔ آ بصرہ پٹرولیم دا وی پورا پیار اے۔ تے پیندی ریڈ فیر اک واری۔ آؤ صدقے، صدقے، نمبر اک واری فیر کہندے ریڈر دے حصے نمبر دا وادھا، پوائنٹ اک واری فیر کبڈر دے کھاتے۔ اور بصرہ پٹرولیم انشاءاللہ ایسے ہفتے ہوئے گا افتتاح۔ سردار طیب ڈوگر 143۔ عثمان، ایدھر آ پتر، آ پیسے جعلی آ؟ اور اتلے میچ واسطے ذرا مہربانی کرو۔ لالا عبیداللہ کمبوہ کبڈی کلب بامقابلہ مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب۔ ذرا مہربانی کرو، ٹیماں دوویں گراؤنڈ چ آ جاؤ۔ ایہہ چودھری ذوالفقار جٹ جی، اج کبڈی دی بلے بلے ہو گئی آ۔ دھرتی کہندے نویں چک دی آ، کوچ طاہر جٹ دا پنڈ، مدثر جٹ دا پنڈ تے نمبر فیر اک واری ریڈر دے حصے۔ عثمان دیاں دو کبڈیاں بلے بھرا ولوں 5000 دیاں۔ تاڑیاں اک واری مار دیو۔ جیما جٹ کہندا جیہڑا جپھا کرے روپیہ 3000 کرتا تے بلا کہندا روپیہ 5000۔ ایہہ 5000 دی پہلی ریڈ۔ پوائنٹ عثمان جٹ دا۔ ایدھر آ جٹا، ایدھر آ، چودھری ذوالفقار جٹ کول آ، اپنے چاچے کول آ۔ ایدھر سٹیج توں وڈے انعامات دی برسات پیندی۔ ریڈ فیر اک واری کہندے میدان دے وچ اوہ لگا فیر اک واری منڈا مت کے ہویا مورے، کیتی آ ٹرائی رانا عمر۔ استاد شہباز گجر دا چہیتا کراؤندا پیا بلے بلے تے پوائنٹ استاد شکیل دی وسل آ کہ نمبر ریڈر دے حصے۔ میاں ناصر صاحب، عاصم اعوان صاحب، میاں طلحہ صاحب آف سعودیہ لیندے پئے پورا ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ ایدھر کی بن گیا؟ مانی ترانا، ترانا، ترانا۔ صدقے مان متیے، روپ گمان بھریے، انکھیلیے شین شبیلیے نی، عاشق بھول فقیر تے ناگ کالے، بھائی منتر مور نکیلیے نی۔ سو اتلے میچ واسطے ذرا مہربانی کرو، دوویں ٹیماں گراؤنڈ چ آؤ۔ اتلے میچ واسطے ٹیماں ذرا مہربانی کرو، دوویں گراؤنڈ چ آؤ۔ ایدھروں پیندی فیر کبڈی، کہندے میدان دے وچ منڈا کرائے گا بلے بلے۔ ہاں، ماریا ٹچ اور پوائنٹ ہویا جی ریڈر دے حصے، نمبر دا وادھا۔ ساری بول۔ میں کہنا اج چودھری راحت دیول جی، ماشاءاللہ دنیا نہیں گنی جا رہی۔ ویکھ کڈا وڈا میلہ لگا بابا موتیاں والی سرکار۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے عثمان جٹ، دوجی کبڈی تے 5000 اور جیمے جٹ ولوں 3000 روپیہ لگ گیا۔ اچھا یار، نمبر عثمان جٹ دا۔ لے وی ٹیماں آ جاؤ وڈیاں۔ 5000 تیرے واسطے، ایدھر عادل سندھو ولوں تیرے واسطے 5000 روپیے دا مان سنمان۔ عادل سندھو ولوں تیرے واسطے 5000 روپیہ۔ اچھا، آخری 5 منٹ آ جی وڈیاں دوواں ٹیماں نوں بھائی، ٹائم دیکھ لو۔ ہاں جی، 5 منٹ آ، میچ مک چلا۔ تے بڑی مہربانی کر کے ٹیماں جو اسیں موٹر سائیکل دین لگے آں، اس توں بعد وڈا میچ۔ بابا جانا گجر انٹرنیشنل کوچ آیا گراؤنڈے، بہت شکریہ۔ اور ساڈی ساری سنگت دا، میاں ناصر سعودیہ والا، چودھری عاصم اعوان سعودیہ والا، چودھری ذوالفقار جٹ دا بھتیجا اج انشاءاللہ دھن دھن کرائے گا میدان دے وچ۔ میاں طلحہ سعودیہ والا، چودھری ذوالفقار جٹ میرے ویر بیٹھے آ سٹیج تے، بہت بہت شکریہ۔ اور ڈاکٹر مجاہد منیر صاحب، حافظ حبیب اللہ جی، اور ساڈا ویر بلال بینس، بابر جٹ، واصف جٹ، بہت بہت thank you, زندہ باد جی۔ ہاں جی، ایدھرلے پاسے دیکھ رانا عمر، ایدھرلے پاسے رانا عمر تے موہرے چھٹر گڈی۔ آ دیکھ، اور پوائنٹ ہو گیا ایس سمیں آ ریڈر دے کھاتے۔ ایدھرلے پاسے کبڈی، ہاف ٹائم۔ اچھا یار، 2-3 دن توں بڑا ودھیا سمندری کبڈی کمیٹی نے میلہ کروایا۔ لے وی چودھری میاں ناصر کتھے سعودی والا، بھائی عاصم اعوان جی، اج ایڈا وڈا خوشی دا مجمع تے آ تناں ریفریاں دا وی۔ آ جاؤ جی، تنے ریفری تہاڈے واسطے، میاں ناصر ولوں، چودھری عاصم اعوان ولوں، چودھری ذوالفقار جٹ ولوں انعام ہوئے گا۔ تنے ریفری آ جاؤ جی۔ ہاں جی، میاں طلحہ سعودیہ والا، بھائی ذوالفقار جی، بہت بہت شکریہ۔ آ ریفریاں دا وی پیکج لوا دے 1-1 ہزار دا لازمی۔ ہاں جی، بہت شکریہ۔ آؤ جی تنے ریفری۔ آ جاؤ بھائی شہباز گجر آ جاؤ، ریفری تنے آ جاؤ، بھائی شکیل جٹ آئے تسیں وی۔ لو جی، فلائنگ ہارس انٹرنیشنل سٹار کبڈی کھلاڑی استاد شہزاد اکمل ڈوگر ون the match. مار دیو تاڑی اک واری زوردار۔ ایکسیلنٹ۔ آؤ جی، ہن موٹر سائیکل دا مان سمان کریے۔ لو جی۔ پیسے نہیں سٹنے یار، پیسے نہ سٹیو۔ اینی خلقت، اینے بچے، ایدھر بتی بہت جاندی لگدا۔ ہاں جی۔ کریے شروع یار، پلیز۔ چھوٹے بچے، پیسہ کوئی نہیں سٹنا کسے نے۔ کتھے آ حسنین جٹ گھلے دا یار، کتھے آ؟ عبدالرحمان پنڈوری والا کتھے آ؟ ہاں جی، میچ تگڑا۔ سہیلے جٹ دا تے علی جوڑے the bag آ، جیہدے کول وی آ، مہربانی کرو۔ لے وی بابے جانے گجر دے پتر نوں موٹر سائیکل ملن لگی آ۔ آ موٹر سائیکل استاد حاجی بابا جانا گجر، اوہدے شاگرد نوں، ایہہ چودھری ذوالفقار جٹ دے۔ او سید کاشف شاہ جی، ویلکم جی، بسم اللہ۔ گدی نشین وی آ گیا دربارے۔ آ ڈھول تے بند کریے کسے طریقے آپاں۔ بھائی ذوالفقار کتھے آ؟ او یار، آ بندے دے کسے طریقے پرے ہو جو۔ آ بندے پرے ہوو، موٹر سائیکل دئیے آپاں عثمان جٹ نوں۔ آ بندے پرے ہوو یار، عثمان جٹ نوں موٹر سائیکل دئیے آپاں۔ آ گئی ٹیم، آ گئی آ جی، بسم اللہ، آ جاؤ جی۔ اک منٹ آ جی، اوہ موٹر سائیکل دے رہے۔ آ موٹر سائیکل دے لئیے اک منٹ۔ ماڑا پچھے پچھے جو بھرا جی۔ او ایتھے پچھے۔ ٹھیک آ۔ لو جی، سپیشل طور تے، چیچا طور تے کہندے بابے رمضان گجر دے شیر نوں، چودھری ذوالفقار جٹ دے بھتیجے نوں، محمد عثمان جٹ نوں سپیشل طور تے ہونڈا 70 موٹر سائیکل دے کے کیتا جا رہیا مان سمان۔ میاں ناصر صاحب آف سعودیہ، عاصم اعوان صاحب آف سعودیہ، میاں طلحہ صاحب آف سعودیہ، کبڈی دے بگ سپانسر، بگ پروموٹر، اوہناں ولوں سپیشل طور تے، چیچا طور تے محمد عثمان جٹ نوں کہندے آ ہونڈا 70 موٹر سائیکل دے کے مان سمان۔ اک واری مارو تاڑیاں۔ ایہہ چودھری ذوالفقار جٹ دا بھتیج، ذوالفقار جٹ دے بھتیج نوں کہندے ہونڈا 70 موٹر سائیکل دے کے مان سمان۔ چودھری عثمان جٹ میرا بھائی، سٹار کبڈی کھڈاری۔ لو جی۔ محمد عثمان جٹ، بابے رمضان گجر دا چہیتا شاگرد جناب۔ مبارکاں، مبارکاں بابا جی، بابا جانا گجر جی، تیرے ببر شیر دیاں مبارکاں۔ لو وی کیمرے ماریو گیٹ ول نوں۔ آہ ٹیم آ گئی آ، آہ استاد فاروق گجر، استاد شریف گجر، استاد لطیف گجر اتریا میدان دے وچ کلب۔ آہ منڈا کئی میلیاں دا بیسٹی، اوہ آ گیا اویس بوٹی، UCP دا کپتان رحمان اتا اتریا میدان دے وچ، انٹرنیشنل کبڈی کھلاڑی ملک نعیم پنجاب پولیس والے دا چیتا رانا مہری۔ اوہ آ گیا میدان دے وچ میاں زیب جانی جٹ، بابے جانے دا پٹھا۔ اوہ آ گیا کہندے میدان دے وچ، دھن دھن کرائے گا شاہدا ٹائیگر جی۔ آہ کہندے رحمان اتا راجپوت پریوار زندہ باد۔ باقی بندے باہر جیو کاکا جٹ۔ آہ کہندے کہ خوشی آ، ایہہ محبت آ۔ ایہہ چودھری ذوالفقار جٹ دا اپنے بھتیجے نال بہت پیار آ۔ ایہنوں کہندے آ محبت، ایہنوں کہندے آ پیار۔ چودھری ذوالفقار جٹ جی، ڈھیر ودھائیاں تہانوں۔ عثمان جٹ، بہت بہت مبارکباد ایہہ بھرا نوں۔ کہندے ایہہ چھوٹی عمر چ موٹر سائیکل ملیا، ایہہ بڑے مان والی گل اے، بڑی محبت والی گل اے اور انتہائی شکریہ ادا کراں گے میاں ناصر صاحب آف سعودیہ، عاصم اعوان صاحب آف سعودیہ، میاں طلحہ صاحب آف سعودیہ، ایہناں ولوں اچیچا طور تے کہندے عثمان جٹ نوں ہونڈا 70 موٹر سائیکل دے کے مان سمان کیتا گیا۔ ایہہ بڑے مان والی گل اے، بڑے محبت والی گل اے۔ ایہہ کھڈاریاں نال محبت تے پنجابی مٹی نال پیار کردے نیں، سو پنجابی کلچر پروموٹ کردے پئے نیں۔ بہت مہربانی، بہت بہت شکریہ۔ لو جی، اودھر میدان دے وچ ساڈا ویر اتریا، کرائے گا دھن دھن شہزاد بانگا۔ آہ ویکھ لے، آہ بابا جانا گجر ای، آہ دے عثمان جٹ اوہدا شاگرد، بابا مگر بہہ کے جھوٹا لیا ای پتر دا۔ بہت بہت شکریہ بابا جی، استاد بابا جانا گجر جی، بہت بہت thank you. لو جی، اب فیصل کوڈو ریڈی آ، بندے باہر چلو۔ گراؤنڈ کلیئر کر دیو، مہربانی بھائی، گراؤنڈ کلیئر کر دیو۔ کمیٹی والے بھائی آ جاؤ، گراؤنڈ کلیئر کراؤ بھائی۔ وقار آ جاؤ یار، گراؤنڈ کلیئر کراؤ، مہربانی کرو۔ بھائی راحت دیول جی، بندے باہر کڈھنے آپاں ہن، وڈا میچ آ۔ آہ دیکھ شہزاد بانگا 26 والا وی آیا ای، مانا جٹ وی آیا ای 8 والا۔ آہ دے شاہدا ٹائیگر۔ اوہ آ گیا کہندے میدان دے وچ UCP دا کپتان، نیشنل چیمپئن شپ the best, Chaudhry بلال گجر دا پٹھا۔ اوہ دیکھ کہندے شریف گجر دا چیتا اویس موٹی گجر۔ میں کہندا میچ تے تگڑا ای آ۔ استاد لطیف گجر، آئی لو you یار۔ میں کہندا استاد بیدا گجر جی، ایہہ سمندری کبڈی کمیٹی نے، ایہہ چودھری راحت دیول ہوناں نے، ایہہ چودھری وقار جٹ ہوناں نے، فتح شیر دیول جی، میچ آ پٹاکیاں والا ای، میں تہانوں دس دیواں۔ اور بھائی بہت بہت شکریہ وقار جٹ جی، زندہ باد۔ اور بصرہ پٹرولیم، ایہہ جیہڑا گراؤنڈ دے بالکل سامنے، کہندے انشاءاللہ ایسے ہفتے ہوئے گا افتتاح۔ بصرہ پٹرولیم، سردار طیب ڈوگر فرام 143 ڈوگراں والی۔ انشاءاللہ بصرہ پٹرولیم دا ایسے ہفتے ہوئے گا جی مان سمان، افتتاح ہوئے گا جی ایسے ہفتے۔ بصرہ پٹرولیم سردار طیب ڈوگر صاحب دا جیہڑا پٹرول پمپ اے جی، بصرہ پٹرولیم افتتاح انشاءاللہ۔ لو جی، باقی بندے اکو اکو کوچ رہنا، باقی بندے باہر آ جاؤ۔ ٹھیک ہو گیا بھائی راحت جی، ٹھیک ہو گیا۔ سارے باہر آ جاؤ بھائی، صرف اک اک کوچ تے کھلاڑی۔ چلو سپاں والیا توں وی باہر، باہر چل۔ ایدھر آ جا، تینوں میں دساں پیپسی کلر، ایدھر آ جاؤ پلیز۔ لو جی، میچ تگڑا ہن، کوڈی تگڑی۔ انشاءاللہ، انشاءاللہ ساڈے پروموٹراں نے، ایہہ بابا جی موتیاں والی سرکار دا میلہ اور 5000 روپیہ میرے واسطے چودھری جاوید والا، علی اینڈ مقدس ٹرانسپورٹ کمپنی کراچی والے، ایہناں دا شکریہ۔ اور 5000 روپیہ میرے واسطے محبت آئی آ۔ مان سمون چودھری جیما جٹ، اہلکار دے ببر شیر ولوں 4000 روپیہ آیا، 2000 اعجاز واسطے، 2000 رانے افضل یاسر واسطے۔ بہت شکریہ۔ عرب فوڈ اینڈ قلفہ سینٹر والے ویراں ولوں 5000 روپیہ میرے واسطے پیار محبت آئی آ۔ بہت بہت شکریہ ایہناں ویراں دے پیار دا۔ ہاں جی، ایہہ بھائی راحت اوہناں نے کہیا آپاں سارا پنڈ نال جوڑتا ای۔ اج چس بنھی آ پوری۔ اچھا، جیہڑا لین توں اگے چلا گیا نا، اوہ اپنی بستی عزت دا آپ ذمہ دار آ۔ سید کاشف شاہ جی، او رسی توں باہر چل جاؤ۔ او بھائی دے منہ تے مارو، دا منہ ای لما تھوڑا جیہا، عام انساناں نال لما۔ پچھے کر، چل پچھے، توں لین توں پچھے پچھے ہو جاؤ پلیز۔ ہاں جی، اپنیاں چودھری چیمہ جٹ یاراں دا یار۔ حاجی اہلکار دا لخت جگر دبئی والا، چودھری چیمے ولوں بئی 4000 روپیہ آیا ساڈے دوواں واسطے، بہت شکریہ۔ چودھری جاوید والا جی، بہت شکریہ۔ حاجی ایوب ورک کوڈی ویکھیو۔ باہر چلو، پچھے پچھے ہو جاؤ۔ او تینوں نہیں اگے سنیا، پچھے ہو جاؤ۔ ہاں جی، اسیں ایداں دے ای کمنٹیٹر آں۔ جداں سبزیاں وچ آلو منافق ترین سبزی آ نا، ہر شے چ فٹ۔ کوڑے بندے دی بندی نہیں ہوندی کوڑی سبزی، کریلا کسے شے چ نہیں پیندا۔ ہاں جی، جے گوشت قیمہ وی پاؤ تے اتے رسے لپیٹنے پیندے آ۔ بہت بہت شکریہ جی، میرے ویراں ولوں سٹیج توں میرے واسطے مان آیا، محبت آئی آ۔ بہت بہت thank you, ایہناں ویراں دے پیار دا بہت بہت شکریہ۔ بہت بہت شکریہ جی، بہت شکریہ میاں ناصر صاحب تہاڈی سنگت دا، اور چودھری عاصم اعوان صاحب، نال نال ساڈے ویر اس سنگت دے نال جڑے ہوئے نام میاں طلحہ جی، بہت بہت شکریہ۔ چودھری چیمہ راضی آں۔ چودھری چیمہ جٹ، بھائی راحت کہندا دیکھ لو جیہڑے باہرلیاں ملکاں دیکھ رہے، آ رہیا چس۔ دسو جی کیہڑے کیہڑے نکلے آ؟ آہ جاپھی آ گئے جی چار۔ آہ جیہڑا وچ چٹے تے مٹی کلر دے سوٹ والا استاد پھردا نا، اپنے وقت دا وڈا کھلاڑی ہویا۔ جداں استاد امانت مسیح ہوناں دا ناں، ایسے طرح استاد شریف گجر ہوناں دا ناں۔ کیوں استاد امانت جی، آئی چس کہ نہیں کوڈی دی؟ لو جی، کبڈی دی وسل ماریے۔ آہ منڈا ملک نعیم، پنجاب پولیس قمرآباد، شہید کبڈی کلب ولوں آ گیا رحمان اتا۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے تر پیا کہندے رحمان اتا۔ آ موہرے چار کھلوتے کہندے مانا 208 والا۔ آ موہرے چار شیر کھلوتے ای او۔ آ دیکھیں کیہنوں کردا ٹرائی۔ آ مانا 208 والے نے کل وی دھن دھن کراتی، ایس سمیں لگا ای او۔ آ کاکا، آ رانا ایکم، آ رانا زبیر ایکم۔ پچھلے سال اس منڈے نے ایسے گراؤنڈ چ بیسٹ ہویا رانا ایکم۔ لے بئی، ایہہ جیہڑا بابا موتیاں والی سرکار دا میلہ نا، بھائی راحت نے تے بھائی وقار نے مینوں دسیا، ایہہ ساڈا نہیں میلہ، ایہہ سارے پنڈ دا سانجھا میلہ۔ آ گیا میاں زیب، آ تے 12 والا۔ سو کیا مسئلہ ہے، کیا ایشو ہے؟ بامب لائی آ؟ اوہ کہندا پچھلے سال لائی سی، بو شاید اج آؤندی ہووے، چیک کر لو پلیز۔ ہاں جی، ایداں ای گلاں ہوندیاں بھائی۔ اوہنوں کوئی کول نہیں بہوندا جو منہ تے کھریاں کردا۔ محفلاں وچ جا جا کے گلاں بڑیاں بڑیاں کردا۔ تے سچا رب بیٹھا اے اتے جو نتھاں پاوے سبھناں نوں، مکھن چوں وال وانگوں کڈھ دیندا اے جیہڑا اڑیاں کردا۔ آ گیا زیب، چل وی زیب پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ ہاں جی، کبڈی پاؤن واسطے کہندا زیب۔ آ موہرے کھلوتا دیالپور والا شیر اویس موٹی۔ آ موہرے رانا میری کھلوتا ای او۔ حافظ حبیب اللہ جی، پورے چس سواد لیندے ہوئے۔ ایس سمیں آ ٹکر ہوئی او۔ آ دیکھ جانی جٹ نال، آ جانی جٹ تے زیب۔ اور پوائنٹ ایس سمیں آ زیب دے کھاتے۔ پوائنٹ زیب دے کھاتے۔ آ گیا بالی جٹ دا یار، آ منڈا امی پور دا، کئی میلیاں چ بیسٹ ہویا۔ ناں منڈے دا شہزاد، پیار نال کہندے بانگا۔ اوہدے بندہ گل توں پچھانیا جاندا، شجرے دی لوڑ کوئی نہ، بندہ گل توں پچھانیا جاندا۔ کیہڑا نکلیا؟ کاکا جٹ، ویر گیا جٹ۔ نمبر کاکے دا، نمبر ہو گیا کاکے دا۔ آ گیا لالا عبیداللہ کمبوہ، لالا صغیر کمبوہ، لالا سیف کمبوہ، لالا تنویر کمبوہ، اوہناں دا پٹھا، لالا سمان کمبوہ دی ریڈ۔ اگلیاں دوواں کنیاں تے جیہڑے منڈے آ، انٹرنیشنل لیول they منڈے آ، مہری تے موٹی۔ نمبر لالے سمان دا، نمبر لالے سمان دا۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے فیر اللہ توبہ کیتی او۔ ایس سمیں کبڈی پاؤن واسطے تر پیا منڈا۔ آ موہرے کھلوتا کہندے مانا جٹ 208 والا۔ ایس سمیں لگا مانا جٹ۔ آ موہرے مشکی جیہے رنگ والا منڈا۔ آ دیکھیں ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ اور پوائنٹ ایس سمیں آ ریڈر دے کھاتے۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے فیر تر پیا منڈا ایس سمیں آ لالا عمر کمبوہ، آ موہرے اویس موٹی، آ موہرے کھلوتا ای او آ بھولے گجر دا پروموٹر ایس سمیں کبڈی پاؤندا ہویا۔ آ موہرے میری کھلوتا ای او، آ نال اویس موٹی، آ لگا ایس سمیں میری، کہندا دھن دھن۔ اور پوائنٹ ایس سمیں آ لالے دے کھاتے۔ لے بئی پوائنٹ چودھری راحت دل جی، اودھر تیرا یار جاوید والا لائیو جڑیا، کہندا بہت اچھا میلہ کراتا میرے بھراواں نے۔ ایہہ بائی راحت دل نے دسیا کہ میلہ سارے پنڈ دا، بابیاں دا میلہ، چودھری وقار جٹ دے بھراواں دا میلہ آ گیا میدان دے وچ۔ اوہ وچوں کیہڑا نکلیا؟ جٹ ویریا، اوہ 8 والا جٹ۔ جٹ کہندا جے اوہناں دی بندوق ہکاں پاڑدی آ مٹھیے، ساڈی کیہڑا مچھراں نوں ماردی آ مٹھیے۔ آہ 8 والا جٹ ویریا ای، اوہ دیکھ مانا جٹ کر گیا نمبر دا وادھا۔ ایہہ استاد خاور بٹ the پٹھا کمال کر گیا۔ ایدھروں آ گیا، آ گیا منڈا زیب۔ چل وی زیب پا کبڈی۔ آہ منڈے دے جسے چ کوڈی جھاتیاں ماردی آ۔ ایہنوں ڈکے گا بابے جانے دا پٹھا ارلا چٹے کچھے والا۔ ایہہ جانی جٹ آ، اج کل اتلے لیول دے جپھے لاؤن ڈیا۔ ایہہ بابے جانے دے کلب چوں ہر مہینے اک سٹار نکلدا۔ آہ نکلیا شریف گجر، آہ نکلیا اویس موٹی، UCP دا کپتان، پنڈ 165 دیال پور۔ نمبر اویس موٹی دا، نمبر اویس موٹی دا۔ آہ منڈا آ گیا 40 چک منڈے دا پنڈ، استاد دا نام ملک نعیم، پنجاب پولیس۔ ایس منڈے دا ناں رانا رحمان اتا، ابے دا ناں رانا شبیر، کلب دا ناں قمر بادشاہ شہید کبڈی کلب۔ چل وی شیرا، نہیں پھڑیدا، چارے ہی پے جاؤ، چارے ہی پے جاؤ۔ نمبر اتے دا جیہڑا بندہ تاڑی نہ مارے، اوہنوں 12:30 وجے کھرک پے جے۔ مارو تاڑی میلے دی۔ زندہ باد جی۔ ہاں جی، ایدھر کبڈی پاؤن واسطے فیر اک وار تر پیا آ لالا عثمان کمبوہ، کہندے کبڈی پاؤن واسطے۔ آ موہرے دیال پور والا شیر کھلوتا ای او۔ آ موہرے کہندے کھلوتا میری 40 والا۔ آ دیکھ جانی جٹ کھلوتا ای او۔ اویس موٹی، آ لگا ایس سمیں آ رانا میری کہندے لگا ای او۔ اور پوائنٹ ایس سمیں آ لالے عثمان کمبوہ دے کھاتے۔ حاجی راحت دیول من چھڈیا، وقار دیول سٹار ہی اکٹھے کر لیاندے ای او۔ میں کہنا اک لوک کہندے سی بھائی راحت گراؤنڈ بڑا وڈا، دسو ہاں، چار چفیرے دنیا ہی دنیا۔ اللہ دی قسم اے، گھر چ ویاہ رکھ لو نا تے پنڈ چ ٹورنامنٹ رکھ لو، اکو جنی ٹینشن نہیں۔ میں تینوں دساں، گھر چ ویاہ رکھیا ہووے، دو پھپھیاں تے اک ماما ہی نہیں مندے، تے پنڈ چ ٹورنامنٹ رکھ کے علاقہ مطمئن کرنا بڑی گل آ۔ نمبر شہزاد بانگے دا۔ آ گیا منڈا عمر کمبوہ۔ چل وی شیرا پا کبڈی۔ جدوں کجھ وی کول نہیں ہوندا، ہتھ دے وچ کشکول نہیں ہوندا، لکھاں ہی ٹھیڈے کھانے پیندے، ایویں وٹا گول نہیں ہوندا، ایویں وٹا گول نہیں ہوندا۔ اویس موٹی نکلیا، عمر کمبوہ، شریف گجر دا چیتا۔ اوہدے منڈا کہندا پرے، Don't touch me، کیا کرتے ہو، کیوں چھوتے ہو، مجھے جیتنا ہے۔ نمبر عمر کمبوہ دا، نمبر عمر کمبوہ دے کھاتے۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے ریلا تر پیا ای او۔ آ موہرے ایس سمیں لگا ای او آ رانا زبیر ایکم۔ آ دھن دھن دھن۔ آ رانا زبیر ایکم۔ اور پوائنٹ ایس سمیں آ ریڈر دے کھاتے۔ لے وی ریڈر آ ایدھر آ، تیرے واسطے انعام ای پترا ساڈے یاراں لوں۔ بھائی سرفراز کہندا میں ہی پیکے لوا دینا، ایدھر آ۔ بھائی ذوالفقار علی آ جا، جا، اج ایہنے بڑے نوٹ دتے آ۔ آ جا فیر۔ آ گیا چھوٹا ہیرا زیب، زیب دی کوڈی۔ ہاں جی، ایدھرلے پاسے چھوٹا ہیرا، آ موہرے 40 والا۔ اور پوائنٹ ایس سمیں کہندے آ چھوٹے ہیرے دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے کہندے تر پیا رانا اتا۔ آ موہرے کھلوتا ای او آ 208 والا شیر۔ آ نال کھلوتا رانا زبیر ایکم۔ بھائی وقار دیول من چھڈیا۔ آ دیکھ، آ 208 والا لگا ای او مانا جٹ تے موہرے رانا اتا۔ بھائی عابد گجر جی، ویلکم جی آیاں نوں۔ آ دیکھ۔ آ گیا عابد گجر۔ آ گیا عابد گجر۔ لے وقار جٹ تیرا یار وی آ گیا ای۔ آ گیا اودھر چودھری جاوید والا جی۔ بھائی راحت کہندا آ رہی آ چس۔ حاجی ایوب ورک، چودھری زیب جٹ جی۔ ہاں جی، چودھری رفاق دیول جی، چودھری سجاد باجوہ، بہت بہت شکریہ۔ لے وی ہاں بھائی راحت کول تے پیسے لینے نئیں بندے نیں۔ کل وی سانوں 5-5 ہزار دتا، اج فیر ایہدے ولوں بہت بہت شکریہ راحت دیول جی، تہاڈے پیار دا بہت بہت شکریہ، بہت شکریہ۔ چودھری رفاق دیول صاحب، ایہناں ویراں ولوں 2-2 ہزار روپیہ ساڈے سارے اناؤنسراں واسطے پیار آیا، بہت بہت شکریہ۔ اور میاں اویس دبئی والا میرا یار، میرے واسطے 5000 روپیہ آیا، بہت بہت شکریہ، زندہ باد، بہت بہت شکریہ۔ ہاں جی۔ آ گیا عمر کمبوہ۔ ہاں جی، ایدھرلے پاسے عمر کمبوہ ایس سمیں کبڈی پاؤندا ہویا۔ آ مورھے دیکھ، آ ایس سمیں لگا ای او، آ بلے بلے والا ماحول بنیا ہویا۔ آ دیکھ عمر کمبوہ، آ جاپھی کیہڑا کوئی میگنیٹ ای لیندا۔ اور پوائنٹ ایس سمیں آ جاف لین دے کھاتے۔ لے بئی کوڈی تے تگڑی آ۔ آہ منڈا کئی میلیاں چ بیسٹ ہویا، منڈے دا نام آ امجد ہرل۔ چل وی پترا پا کبڈی۔ اوہ دیکھ لے اج چودھری سہیل طارق گجر، اج چودھری طلحہ نواب راضی آ، اج سعید خان نیازی راضی آ۔ او کاکا لگا امجد ہرل تے کاکا۔ چودھری رفاق دیول جی، آیا چس، نمبر امجد ہرل دا۔ لے وی چودھری طلحہ دیول جی، بھائی راحت کہندا سارا پنڈ اپنا بھرا وا بھائی، بلال دیول، اشفاق دیول، عظیم جٹ، فرحان دیول اور عابد گجر، مانا گجر، یاسم گجر جی، کوڈی ویکھ کے۔ ہاں جی، ایدھرلے پاسے چھوٹا ہیرا، آ دیکھ اویس موٹی، آ دیکھ رانا میری 40 والا۔ اور پوائنٹ ایس سمیں آ دیکھ چھوٹے ہیرے دے کھاتے۔ سٹ لگی، اللہ پاک ایہناں کھلاڑیاں نوں سٹ پیڑ توں بچاوے۔ ہاں جی، اللہ پاک ایہناں نوں تندرستی دیوے۔ عرب فوڈ والا جیہڑا ساڈا ویر آ نا، قلفے سینٹر والا، چودھری عبدالستار گجر، جبار گجر فوجی، چودھری احسان گجر، عدیل گجر لاہور والا، ایہہ ویراں ولوں اعلان آ، جیہڑی ٹیم فائنل چ جاوے، انشاءاللہ اوہناں نوں پیزے کھلائے جان گے، برگر، شوارمے، قلفے۔ او استاد فاروق آ ٹرلی سینٹر والا، استاد فاروق جی ہتھ کھڑا کریو، تسیں او۔ آئی لو you جی، بہت شکریہ۔ پاکستان آرمی کوچ ٹرلی سینٹر، بہت شکریہ۔ اور بصرہ پٹرولیم دا اور سردار طیب ڈوگر، بصرہ پٹرولیم، بہت شکریہ۔ ایسے ہفتے انشاءاللہ شاندار افتتاح ہوئے گا گراؤنڈ دے سامنے۔ بہت شکریہ جی، زندہ باد۔ آ گیا فیر لالے عبیداللہ کمبوہ دا پٹھا، عثمان کمبوہ۔ ہاں جی، عثمان کمبوہ ایس سمیں آ دیکھ مورھے چار کھلوتے، اویس موٹی مورھے کھلوتا ای او۔ آ مورھے دیکھیں کیہڑا کھلوتا ای او۔ آ جانی جٹ، ایس سمیں ٹکر ہوئی او جانی جٹ تے لالا عثمان۔ آ دیکھ بھئی حاجی راحت، آ من چھڈیا وڈے سٹار۔ آ دیکھیں بلے بلے۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں لالے عثمان دے کھاتے۔ اور بھائی شہباز ریفری دا اشارہ کہ پوائنٹ ایس سمیں ہو گیا عثمان دا۔ تے اودھر بھائی راحت نے تے وقار جٹ نے کہیا ساڈی لنگڑ انتظامیہ افضل جٹ ہوناں دا thank you. زین افضل جٹ، میاں طارق مصطفیٰ جٹ جی، بہت بہت thank you. مانا تے عطا، مانا جٹ اور رحمان عطا، بلے بلے نی کبڈیے۔ لے وی کلیا، اودھر میاں اویس، نمبر عطے دا۔ اج عبدالرحمان وی آیا، میاں عبدالرحمان پنڈوری والا بھانجا ہے۔ کلیا، اج تے ایدھر نوں وی آؤنا پینا تینوں پتر، حسنین جٹ وی تیرا یار سواد لے رہیا۔ اج بھائی راحت نے دسیا کہ آپاں اپنا ایہہ ہر برادری چوں، ہر گھر چوں اک اک بندہ نال جوڑیا، میلہ سانجھا۔ آئی عمر، آئی عمر۔ لے وی عمر دا کہندے پروموٹر آ بھولا گجر، نمبر عمر دا۔ آ گیا شہزاد بانگا۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے شہزاد بانگا۔ آ مورھے دیکھ کھلوتا مانا جٹ۔ آ دیکھ ڈبل ٹچ دا اشارہ۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں بانگے دے کھاتے۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں کہندے آ بانگے دے کھاتے۔ بھائی عابد گجر جی، ویلکم، جی آیاں نوں۔ استاد امتیاز جگا گجر جی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ بھائی عابد گجر جی، ویلکم، جی آیاں نوں۔ چودھری جاوید والا جی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور عرب فوڈ اینڈ قلفہ سینٹر والا چودھری عبدالجبار گجر، فوجی احسان اللہ گجر، اوہناں نے بھائی اعلان ای وڈا کرایا۔ جے 3000 دا وی اک بندہ پیزا کھاوے، 40 بندے، چار تیاں 12، 1 لکھ 20 دے پیزے کھا گئے۔ اک ٹیم 1 لکھ 20 دے تے دوجی ٹیم 1 لکھ 20 دے، 2 لکھ 40۔ ویری گڈ عرب فوڈ سینٹر، آ دیکھ لے، آیا ای زیب اگے۔ اک کنی تے رانا مہری، نال بابے جانے دا شاگرد جانی جٹ نکلیا باہر۔ ایہنوں جے ایہنے نہ ڈکیا، ایہہ کسے کول پھڑیجنا ای نہیں۔ آ لے پھڑ، آ ڈھالیا ای، جھوٹے نوں لون دین لگا ای منڈا۔ آئی بابے جانے دا بہرو، بہرو مارو تاڑی۔ جانی جٹ، میں تینوں دسیا بابے جانے دے کلب چوں ہر مہینے اک انٹرنیشنل بندا۔ او کوڈی برابر جیہڑا تاڑی نہ مارے، او کوڈی ویکھن ای نہیں آیا، مارو تاڑی۔ تاڑی مارو بئی جیہڑا۔ ہاں جی بھائی اجمل، سٹیج دی بیک سائیڈ تے تہانوں منڈا بلاؤن ڈیا، اجمل ڈوگر 528 والا۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں آ ریڈر دے کھاتے کہندے۔ تے بھائی طاہر جٹ نوں پچھ ہاں، او چاچے بشیر جٹ دے منڈے نوں پچھ، آیا مزہ؟ آیا بھائی شہباز گجر نوں مزہ؟ ایہہ کہندے سمندری کبڈی کمیٹی دا پورا پیار نال آ۔ آیا ای لالا عثمان کمبوہ، اگے اک کنی تے بابے جانے دا پٹھا، دوئی کنی توں نکلیا شریف گجر۔ آ دے دیال پور والا اویس موٹی مظہر گجر دا بھرا۔ بلے بلے بلے، نمبر لالے عثمان کمبوہ دا، نمبر لالے عثمان دا۔ نمبر ایس سمیں کہندے لالے عثمان کمبوہ دا۔ اور ویلکم جی آیاں نوں آکھدے آں سردار عدنان گجر جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ سردار عدنان گجر جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اپنے منڈے راضی آ؟ پچھ الماس کلے نوں، راضی آ؟ اج باس کوچ کتھے آ؟ بھائی طاہر، باس کوچ اج بڑا راضی آ۔ اج عبداللہ عادل سندھو، عبداللہ پٹھان، لڈو بھٹی آرمی والا، اور نال نال کہندے گھوڑا شروش سعودیہ والا، بوٹا جٹ، عبداللہ آرمی والا، عثمان جٹ شکر گڑھیا اور واصف جٹ۔ میں کہنا سواد نہیں بن چھڈیا کراچی کھیڈن دے منڈے۔ چل وی شیرا، برینڈ آ گیا۔ ہاں جی، ایدھرلے پاسے برینڈ آ مورھے کھلوتا ای، او کہندے مانا جٹ۔ آ پنڈ کھدر والے دے لاگے 208۔ آ دھن دھن۔ اور پوائنٹ ایس سمیں آ ریڈر دے کھاتے۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے تھوڑا مسئلہ جیہا بڑی تگڑی کوڈی کراتی یار، بھائی راحت، راضی آں، کناں تک راضی آں۔ پوائنٹ دسیو جی، پوائنٹ کون لکھدا؟ واصف آ۔ بھائی وقار جٹ پوائنٹ والا اے، ایہنوں سینڈ کریں۔ محسن آ دیول، ایدھر آؤ۔ معظم بھائی، 1 نمبر دا فرق آ استاد شریف گجر دا، کہندے 1 نمبر اتے آ، 14-15، مارو تاڑیاں۔ آ جنہوں چس آئی آ، بابے سلطان شاہ ناں دیاں تاڑیاں مارو۔ لے بئی ساؤنڈ والا وی راضی آ میں، ساؤنڈ والیا تیرے تے وی راضی آں۔ عمران ساؤنڈ زندہ باد۔ میں کہنا بھائی کوڈی دا سواد بن چھڈیا۔ اج وڈی خوشی تے ایہہ ہوئی کہ بابا جانا گجر آپ آیا۔ ایہہ تے جاندا ای نہیں وڈے وڈے میلیاں چ، بھائی راحت ہوناں دی پیار پریت لے کے آئی اے ایہنوں۔ استاد بابا جانا گجر۔ بھائی راحت کہندا پچھ لو بابا سٹنگ پیندا تے سٹنگ لیا دیو، قلفہ کھاندا تے قلفہ لیا دیو، عرب فوڈ والیاں دیو۔ ہاں جی، آ کہندے دو منڈے نہیں لبھدے، عاشر تے اوہدے نال آ عادن تے مٹھو بھائی۔ ایہہ تہانوں سٹیج دی بیک سائیڈ تے تنے بھائی آ جاؤ، بندہ بلاؤن ڈیا تہانوں۔ او آیا ای وقار جٹ بھائی، ایہہ بھائی راحت نے بھیجیا۔ بابا جی پیو، بابا جانا گجر جی، آئی لو you, تہاڈا بہت بہت thank you. ہاں جی، ایہہ سارے پنڈ دا کہندے جی سانجھا میلہ۔ خوشی بھائی، عثمان جٹ بلاؤن ڈیا، آ کٹ جیہڑی اوہ لے کے آ جا ایدھر سٹیج دی بیک سائیڈ تے۔ سٹیج دی بیک سائیڈ تے آ جا خوشی۔ آ جیہڑے چٹیاں پگاں، چٹیاں داڑھیاں والے بابے بیٹھے آ، ایہہ بھائی راحت، دعاواں دین آئے آ، ایہناں نے میچ کی دیکھنا، تے دعاواں دین آئے آ۔ بہت بہت شکریہ جی سارے۔ چک نمبر 372، نواں چک، اڈا سلونی چال، بابا موتیاں والی سرکار دی کمیٹی، انتظامیہ، لنگر انتظامیہ، سارا پنڈ، ساریاں برادریاں دا بہت بہت شکریہ۔ لے وی گھلیا، پلا ایہنوں وی پانی۔ گھلیا، جسرین جٹ یار کتھے آ؟ اج عبدالرحمان کہندے، میاں عبدالرحمان وی آیا تیرا یار۔ اج بھانجا پنڈوری والا آیا ایدھر، لالا عثمان۔ ہاں جی، ایدھرلے پاسے لالا عثمان تر پیا۔ آ مورھے جانی جٹ کھلوتا ای او۔ آ دیکھ، آ ٹکر ہوئی آ اویس موٹی پنڈ دیال پور۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں لالے عثمان دے کھاتے۔ آ گیا ملک نعیم دا پٹھا، رحمان اتا، رنگ مشکی نہ کھنگ نہ خشکی۔ اوہدے اگ گڈی تے بمب ڈرائیور، کردا انوکھے کم ڈرائیور، وچوں نکلیا بہریا، بہریا، ڈیریا۔ ہاں جی، آ رانا زبیر ایکم۔ اور پوائنٹ ایس سمیں آ رانے اتے دا۔ ایدھرلے پاسے چھوٹا جیب تر پیا ای او۔ آ چھوٹا پیار نال ہیرا کہندے ای او۔ آ موہرے جانی جٹ کھلوتا ای او۔ آ موہرے پنڈ دیال پور والا اویس موٹی۔ آ دیکھ نال کھلوتا میری 40 والا۔ آ دیکھیں کنوں کردا ٹچ۔ آ ایو جانی جٹ۔ آ بابے جانے گجر دا ہیرا۔ نمبر کہندے جیب دا لے میاں اویس دبئی والیا۔ بھائی راحت کہندا آئی آ چس، چودھری جاوید والا جی کراچی بہہ کے لؤ چس۔ اور بہت بہت شکریہ عرب فوڈ والیاں دا۔ فرحان دیول کتھے آ؟ بھائی راحت دا یار کتھے آ؟ آ لویٹ لیا ای موٹی نے۔ آ دیکھ اویس موٹی، آ ایس سمیں اویس موٹی، آ بلے بلے بلے، آیو۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں، آ فیصل نال ہوئی آ ٹکر، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ نمبر ہو گیا بالی جٹ دے یار 26 والے شہزاد بانگے دا، کبڈی استاد لالا عبیداللہ کمبوہ دا پٹھا، لالا سمان، اگے چار جاپھی جانی جٹ بابے جانے گجر دا پٹھا، اگے اویس موٹی شریف گجر دا چیتا، ستیانہ اتحاد کبڈی کمیٹی۔ آ نکلیا فیر منڈا، نمبر لالے سمان دا۔ امجد ہرل دی کبڈی۔ دیکھ، آ کبڈی پاؤن واسطے تر پیا امجد ہرل۔ آ بلے بلے والا ماحول۔ آ سعودی عرب توں ساڈا ویر شہروز خان پٹھان۔ آ سواد آیا میچ دا۔ 17-17 برابر۔ آ یاسم گجر، آ لائیو ساڈے نال جڑیا آ ویر یاسم گجر، حال مقیم سعودی عرب والا۔ آ چس آئی آ، 17-17 پوائنٹ برابر۔ لے وی پچھ آ چودھری عابد گجر، پچھ یاسم گجر نوں آیا مزہ؟ ہاں، وقار جٹ کہندا آئی چس، مانا گجر کتھے آ؟ فرحان دیول جی، او سعودی والے لے رہے سواد، چودھری جیبا جٹ، چودھری اشفاق دیول جی آئی چس، چودھری بلال دیول جی۔ بھائی راحت کہندا آپاں تے جدوں وی کیتے کھڑاک ای کیتے آ، سارا پنڈ، ساریاں برادریاں۔ چودھری جیما جٹ جی آیا چس، حاجی اہلکار دا ببر شیر، آ بابے جانے دا منڈا ای، آ بابے جانے دا پٹھا ای، آ بابے جانے گجر انٹرنیشنل سٹار دا چیتا جانی جٹ، او بیڑیا لمبڑدار، آ لے پھڑ، آ لپیٹ لیا، آ لے گیا، لے گیا کھچ کے جانی جٹ۔ نمبر جانی جٹ دا، مارو تاڑی۔ آیو مارو تاڑی۔ حاجی راحت محمود دیول من چھڈیا۔ آ سٹار اکٹھے کیتے انٹرنیشنل استاد امتیاز جانا گجر۔ میں کہنا چس نئیں بنھ چھڈی۔ چودھری سجاد باجوہ، اج جیب جٹ بڑا راضی آ۔ حاجی ایوب ورک کتھے آ؟ آئی چس، آئی کوڈی۔ آ منڈا نکلیا فیر، فیر کیہڑا ویہریا؟ فیر منڈا کہندے فیصل کوڈو آ رسیانے والا، پر نمبر ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا تے کبڈی لالے سمان دی۔ ہاں جی، کبڈی پاؤن واسطے لالا عثمان کہندے تر پیا۔ آ لالا عثمان کبڈی پاؤن واسطے۔ ہاں جی، استاد امتیاز جگا گجر جی، آ آئی آ سواد کبڈی دا۔ ایدھرلے پاسے دیکھ اویس موٹی کھلوتا ای او۔ آ ٹچ ہویا کہندے اویس موٹی نال۔ آ پوائنٹ the کر گیا وادھا لالا عثمان۔ پوائنٹ ہو گیا لالے عثمان دے کھاتے۔ مینوں شک پیندی کہ شکیل والا، شکیل، کیا مسئلہ بنا ہے؟ اللہ پاک تندرستی دیوے، بہت منڈا ودھیا پرفارمنس کر رہیا۔ آ منڈا آیا ای فیر رحمان اتا۔ لے ویر وقار جٹ ویکھ، فیر سیانے والا کوڈو نکلیا، کوڈو نکلیا، دنیا تے اکھ نئیں جھمکدی۔ ہاں جی، آ پوائنٹ ہو گیا رحمان اتے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے جیب ہیرا۔ آ موہرے جانی جٹ کھلوتا ای او۔ آ موہرے اویس پنڈ دیال پور والا موٹی۔ آ نال کھلوتا کہندے میری 40 والا عظیم جٹ۔ آ سواد آیا میچ دا۔ میں کہنا جداں پچھلے سال بھائی راحت، جداں لوکاں نے پچھلے سال کمیٹی نال تعاون کیتا سی نا، لان کروائے سی، سویرے فل تیاری نال دنیا آ رہی آ۔ انشاءاللہ جڈا وڈا تسیں میلہ کراتا نا، مینوں پتہ 15-20 لکھ روپیہ لاؤنا کھالاں جی دا ماڑا نئیں۔ بابا جانا جی، بہت شکریہ تہاڈا، بہت بہت شکریہ۔ بھائی راحت ولوں، بھائی وقار ولوں، سارے کمیٹی ولوں، سارے پنڈ ولوں، اودھر موتیاں والی سرکار دے میلے دی کمیٹی ولوں۔ آ دے کاکے نوں ماریا ٹچ، نمبر شہزاد بانگے دا۔ ہاں جی، کہندے پوائنٹ ہو گیا شہزاد بانگے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ لالا عثمان کمبوہ کہندے تر پیا ہلکا جیہا۔ آ مورھے کھلوتا کہندے جانی جٹ اویس موٹی۔ آ نال کھلوتا مہری رانا مہری 40 والا شیر۔ آ بلے بلے، آ دیکھ کیہنوں کردا ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ آ بلے بلے، آ لگا جانی جٹ۔ آ دیکھ لالا عثمان تے جانی جٹ۔ نمبر لالے عثمان دا۔ اور انشاءاللہ، انشاءاللہ جیہڑے جیہڑے بھراواں نے تعاون کیتا نا ساڈی کمیٹی نال، انشاءاللہ میں کل لائیو چ اوہناں دا ذکر فیر کراں گا۔ بھائی طلحہ دیول جی، فرحان دیول جی، عظیم جٹ جی، بھائی شفاق دیول، بلال دیول جی اور چودھری عابد گجر، بہت بہت شکریہ۔ نمبر امجد ہرل دا، نمبر امجد ہرل دا اور مانا گجر جی اور چودھری جاوید والا، علی اینڈ مقدس ٹرانسپورٹ کمپنی کراچی، بہت بہت شکریہ۔ عرب فوڈ اینڈ قلفہ سینٹر، بہت بہت شکریہ۔ کل انشاءاللہ وڈے اعلان کرنے، وڈا تعاون ای سارے پنڈ ولوں۔ کل انشاءاللہ وڈے تعاون ہون گے۔ اودھرلے پاسے دیکھ، آ رکھ لیا ای او، آ دیکھیں کیہڑا لگا جانی۔ آ مہری کہندے لگا مہری۔ آ او کہندے استاد جی مہری 40 والا۔ ملک نعیم پنجاب پولیس والے دا پٹھا تے اودھر شادا ٹائیگر، ٹائیگر، ٹائیگر کراچی، کراچی منڈا بیسٹ ہو کے آیا ای۔ ایہہ وی دے گجر دا شاگرد آ، وی دیا منڈا پرے لے جا۔ لڑائی جھگڑا فساد چپقلش بند ہے۔ لے وی حاجی ایوب ورک، بھائی جاوید والا جی، چودھری زیب جٹ، چودھری بلاول جٹ، چودھری سجاد باجوہ، چودھری سہیل طارق گجر ہوناں دا پورا پیار۔ کوڈو لگ گیا۔ اودھر دیکھ رسیانے والا کوڈو، آ مورھے شکیل والا تے رسیانے والا کوڈو۔ آ ریفریاں دی گھڑی کرا ٹک۔ اور پوائنٹ ہو گیا رسیانے والے کوڈو دا۔ نمبر ہو گیا فیصل کوڈو دا۔ اور بھائی سعید خان نیازی جی، بہت بہت شکریہ۔ چودھری رفاق دیول جی، دبئی والے دا بہت بہت شکریہ۔ میاں عبدالرحمان جی، تہاڈا شکریہ۔ میاں عبدالرحمان پنڈوری والا کتھے آ؟ میاں ویس بھانجا کتھے چلا گیا؟ آ دیکھ، آ منڈا کمال کر گیا۔ لے وقار جٹ، بھائی اشفاق دیول جی، ایداں ای کوڈی اسیں کراؤنی آ۔ بھائی راحت نے کہیا آؤندے سال ایہہ توں وی وڈا میلہ لواؤنا ای۔ لے وی چودھری چیمہ جٹ، بہت شکریہ۔ سویرے انشاءاللہ میں لسٹ لینی آ کیہڑا کیہڑا بندہ ہور تعاون کر رہیا، کیونکہ میلہ وڈا ای ہوندا جانا۔ ایہہ پاکستان دی تاریخ چ وڈا میلہ لیاؤنا انشاءاللہ۔ ایہہ بھائی راحت نے کہیا اسیں دو چار بندے نہیں، سارا پنڈ جڑے گا۔ آ کہندے یار عبدالرحمان عطا تے مورھے مانا جٹ، آ پنڈ 208 کھدر والا۔ آ دیکھ، آ پھس گئی جان شکنجے اندر تے جو ویلن دے وچ گنا، روہ کو روہ فیر ہون میں منا۔ آ پوائنٹ ای عبدالرحمان مانے جٹ دا۔ مانے جٹ دا۔ چودھری سعید خان نیازی جی، تہاڈا شکریہ۔ اور چودھری سہیل طارق گجر، بہت بہت شکریہ۔ بھائی رفاق دیول جی دبئی والیا، آئی لو you, بہت بہت شکریہ۔ حاجی ایوب ورک، چودھری عابد گجر، مانا گجر، بہت بہت thank you جی۔ ایہہ سویرے سارے پروہنے انشاءاللہ آؤن گے۔ چودھری جاوید والا جی، تہاڈا بہت بہت شکریہ۔ اور مدینہ میڈیکل سٹور، زین باجوہ جی شکریہ۔ اور عرب فوڈ اینڈ قلفہ سینٹر، چودھری عبدالستار گجر، چودھری جبار فوجی گجر، چودھری احسان گجر، دل گجر جی، تہاڈی آفر دا وی بہت بہت شکریہ۔ ایہہ کہندے پورے پنجاب چ۔ ہاں جی، بھائی معظم جی، آ پوائنٹ دسیو۔ بھائی معظم، آ پوائنٹ دسیو یار۔ لے وی حسنین جٹ۔ لالا عبیداللہ کمبوہ دے پوائنٹ 23، استاد شریف گجر دیال پور والے دے پوائنٹ 24۔ تاڑیاں مار دیو اک واری پنجابیو۔ اور گراؤنڈ آمد تے سردار احمد بجاڑ جی، تہاڈا وی گراؤنڈ آمد تے شکریہ۔ سردار احمد بجاڑ جی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، گراؤنڈ آمد دا شکریہ سردار احمد بجاڑ۔ اور استاد امانت مسیح اج سٹیج تے پورا ٹائم دتا۔ ایہدی جدوں کوڈی سی نا، سمجھ لے جناں والی کبڈی کھیڈی اے ایس استاد نے۔ اودوں ذرا نیٹ شیٹ نہیں سی ہوندا۔ اپنے وقت دا سلطان کبڈی کھلاڑی میرے بالکل رائٹ سائیڈ تے بیٹھے ہوئے استاد امانت مسیح، بہت بہت thank you جی۔ گراؤنڈ خالی کریو یار۔ بھائی، گراؤنڈ کلیئر کرو، مہربانی، گراؤنڈ کلیئر کریو۔ مہربانی بھا جی، گراؤنڈ کلیئر کرو، کوڈی کراؤنی آ، مہربانی۔ تے نال ہی 7 لکھ سبسکرائبر ہو گیا استاد ندیم گجر، کبڈی دے عشق چینل والا، چودھری عبدالرحمان گجر، استاد ندیم گجر اور چودھری طاہر گجر۔ 7 لکھ سبسکرائبر ہون تے مبارکاں پیش کردا اپنے سارے پروموٹراں نوں، راؤ ابوذر اخلاق صاحب اور مرزا نعیم لوہار، یاراں دا یار لالا ماجد کمبوہ، لالا واجد کمبوہ۔ بہت بہت thank you, سارے پروموٹراں نوں مبارکاں۔ ملو سائیڈاں یار، پلیز۔ ہاں جی، سائیڈاں ملو جی، مہربانی کرو، میچ شروع کراؤ، ہنیرا ہون ڈیا۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے لالا عثمان۔ چھوڑو۔ ریفری دا اشارہ۔ نمبر جاپھی دا، لکھو جاپھی دا۔ Technical point. بھائی طلحہ دیول جی، تہاڈا شکریہ۔ کل نوں چودھری جاوید والا، تیرے پیار دا بہت بہت شکریہ۔ ایس ویر ولوں 5000 روپیہ۔ چودھری علی ترانا، 659 والا اچھو مرحوم دا کزن، گراں دا شکریہ۔ معظم، ایداں ہی بھائی، ایہہ ساریاں نے تعاون کیتا۔ کتھے آ کلا میرا یار، کتھے آ کلا؟ میاں اویس دبئی بہہ کے چس لئی آ۔ اور نال نال عظیم جٹ چیمہ جی، تہاڈا شکریہ۔ استاد مظہر ڈوگر آ، ویلکم سردار جی، جی آیاں نوں، بہت شکریہ۔ استاد جاہد کتھے آ؟ سمندری کبڈی کمیٹی نے کراتی نا دھن دھن۔ میں کہنا بھائی، ایداں ہی میلے لواؤنے آپاں۔ آپاں اپنے بھرا نال الماس گھلے ہونے جڑے آ، عباس کوچ آ، عادل سندھو آ، دلہ پٹھان آ، دلہ آرمی والا، لڈو بھٹی آ، گھوڑا شروز خان سعودیہ والا، چودھری بوٹا جٹ، عثمان جٹ، واصف جٹ، بائی جی ذیشان، تالش جٹ، شانِ پنجاب کبڈی کلب کھاڑا، فتح شیر دیول، رانا عمر، احد، حیدر بلا، ایہہ سارے بھرا ساڈے نال جڑے آ۔ اویس، ایداں ہی آ کہ نہیں؟ ایداں ہی جوڑنے اسیں نال۔ بہت بہت شکریہ۔ عبدالرحمان پنڈوری والا کہاں ہے بھائی؟ میرا یار کہاں ہے؟ گھلیا آیا چس، میاں اویس نوں پچھ لے دبئی۔ چودھری جاوید والا، علی اینڈ مقدس ٹرانسپورٹ کمپنی، بہت بہت thank you تہاڈے پیار دا کہ دکھاں درداں دا توڑ ہی کوئی نہیں، اگ پانی دا جوڑ ہی کوئی نہیں۔ تے چودھری جاوید والیا، تیرے جیہا ہووے اکو ہی کافی، بہتے یاراں دی لوڑ ہی کوئی نہیں۔ بہت بہت شکریہ۔ اور نال نال چودھری زین باجوہ، جنہاں دی کہندے نمبر 1 میڈیسن، مدینہ میڈیکل سٹور، نہر دے بالکل اتے، اڈا سلونی چاہل، چودھری احتشام داؤد وڑائچ جی، تہاڈا بہت بہت thank you. ہاں جی، آہ کالے رنگ والے رون نوں نا، میں اوہناں کول فیئر اینڈ لولی لے کے دینی آ۔ ہاں، زین باجوے کول لے دینی پکی۔ تیرا رنگ تے چٹا کراواں پورا۔ اچھا یار، ایدھر کوئی پوڑی لے گیا، مہربانی کر کے پوڑی پچھے لایو، استاد امانت مسیح ہوناں نوں آپاں اتاریے۔ اور انشاءاللہ پاکستان دی تاریخ چ، پاکستان دی تاریخ چ پہلا چینل جیہنے 7 لکھ سبسکرائبر مکمل ہون تے چودھری عبدالرحمان گجر ویر نوں بہت بہت مبارکاں، استاد ندیم گجر نوں، اور نال نال ساڈا یاراں دا یار طاہر گجر، 7 لکھ سبسکرائبر ہون تے کبڈی دے عشق چینل نوں مبارکاں۔ اور راؤ ابوذر اخلاق جی، لالا بردرز، لالا ماجد، لالا واجد کمبوہ جی مبارکاں، اور مرزا نعیم لوہار جی بہت بہت مبارکاں۔ اچھا جی، کبڈی کہندے دوبارہ پینی آ۔ ایہہ بھائی شہباز گجر، بھائی طاہر جٹ، ایہہ چودھری بشیر جٹ جی، تسیں تے آپ وڈی کوڈی کھیڈی آ۔ اللہ پاک نے تہانوں بڑیاں عزتاں دتیاں۔ چودھری بشیر جٹ، طاہر جٹ دے والد صاحب، اپنے وقت دا ایہہ وی وڈا سلطان کھلاڑی، سلطان کوچ، بہت بہت شکریہ ایہناں دے پیار دا۔ زندہ باد جی۔ بہت شکریہ چودھری بشیر۔ ملو ساڑا، بابے نوں مل کے آ، میرا بابا یار ای۔ ہاں جی، انشاءاللہ، انشاءاللہ۔ کل نوں اپنے سارے پروہنے آ رہے۔ آ گیا اودھر جھیبی۔ ہاں جی، اودھرلے پاسے کہندے جھیبی آ گیا موہرے کبڈی پاؤن واسطے، چھوٹا ہیرا۔ آ موہرے دیکھ کھلوتا اویس موٹی پنڈ دیال پور۔ آ موہرے جانی جٹ، آ میری 40 والا، آ دیکھ، آیو اویس موٹی، استاد آیو اویس موٹی۔ آ دیکھ اویس موٹی نے دھن دھن کرا تی او۔ کڈھ تا ای رولا، کڈھ تا۔ شہروز گھوڑیا، المقیم سعودی عرب والیا، چس سواد آیا کبڈی دا۔ آ گیا فیر منڈا بالی جٹ 26 والے دا یار۔ ایدھر آ اویس موٹی بابے، ایدھر آ اویس موٹی، ایدھر آ، تیرے واسطے مان سنمان اویس موٹی، چاچے طاہر ولوں، ایدھر آ۔ ایدھر نام لے جا، نمبر ہو گیا شہزاد بانگے 26 والے تیرے واسطے اویس موٹی، ایدھر آ ویر۔ او بندیاں دے کسے دے سٹ نہ لگ جائے، اک واری ریفریو کوڈی روکو، بندے باہر کڈھ لو۔ آخری آ کوڈی معظم۔ بالی سنا فیر، آئی چس کہ نہیں؟ شہزاد بانگے نے اج دوسر پائی کہ نہیں میرے یار نے؟ ایداں ای ہوندی آ بھائی۔ جدوں کوڈی دا عشق چینل لگیا ہوندا، میں بڑا چکنا ہوندا ای۔ 7 لکھ بندے نوں نوٹیفکیشن دی بیل جاندی آ، ہر بندہ ٹی وی تے جڑ جاندا۔ اودھر نال پرے اوہ جیہڑا مانا نہیں، میاں مانا، عثمان اشرف، احمد گجر، اوہ سپورٹس نویں لاہور دا اونر، انٹرنیشنل چینل دا اونر، ایہہ جو لگے ہوئے، میں چکنا ہوناں۔ 4U news HD kabaddi چینل، قاسم کمبوہ۔ اڈا 45۔ یس، کیا ایشو ہے؟ اوہ گانا سنیا، میں نہیں بولدی او لوکو، میں نہیں بولدی، اوہ گونگی سی۔ ملو ساڑا، چھوٹے بچے باہر کڈھو۔ چوتھی منزل توں بندہ ڈگیا، لاگے کھڑے بندے نے رولی پا تی، ددھ لیاؤ۔ ددھ لے کے آیا، آپ ای پی گیا۔ کہندا ایداں دا واقعہ میرے کول نہیں دیکھیا جاندا۔ بندے باہر کڈھو، ساڈے کول نہیں گراؤنڈ چ رش دیکھیا جاندا۔ کبڈی ہون دیو۔ اودھر عرب فوڈ سینٹر، میں کہنا بئی کل ایہناں دے کولوں پیزا ایہناں نے دھکے نال ای نا میری کار چ رکھ دتا۔ بہت پیار کیتا، بہت چنگے پیزے بناؤندے آ، برگر، شوارمے، چکن پیٹس، رول، جل فریزیاں۔ وڈے وڈے جیہڑے وزیر مشیر ویاہ کردے نا، ایم پی اے، ایم این اے، اوہ قلفہ ایہناں کول لے کے جاندے آ، عرب والیاں کول۔ ایہہ سلونی چال تے آؤندے آ، چودھری عبدالستار گجر کول، چودھری عبدالجبار گجر، فوجی یاراں دا یار، چودھری احسان گجر دے بھراواں کول، تے اک میرا یار وی آ چودھری عدیل گجر لاہور والا۔ ہائے، 13 دونا 26 آ تے 26 رہن دے۔ ساڈی چودھری عدیل گجر لاہور والے نال لگی آ تے لگی رہن دے۔ عرب فوڈ سینٹر، لو you جی، بہت بہت thank you. سردار عدنان گجر جی، تہاڈا بہت بہت سواگت کردے آں، ویلکم۔ چودھری جاوید والا، یاراں دا یار، چودھری جاوید والا بھائی عدنان جی، تہاڈا شکریہ۔ چودھری عابد گجر، آئی چس کہ نہیں، دس۔ چودھری جگا گجر وی نال ای آئی آواز جی۔ یس، کہندا فل مزے، فل مزے۔ ایداں ای آپاں میلہ کراؤنا۔ سچی گل دساں نا، جیہڑے میلے تے اسیں تھوڑی جیہی وی محنت کریے، ہائے، گلاب دے پھل لے لے، اللہ جے توفیق دوے، بندہ سجناں نوں مل لے لے۔ بہت شکریہ جی، چودھری جاوید والا جی۔ اور انشاءاللہ، انشاءاللہ جدوں جیہڑے میلے تے اسیں تھوڑی جیہی محنت کریے، پاکستان سب توں تھوڑے جیہڑے ٹورنامنٹ ہوئے آ نا، اوہ 470 چ ہوئے آ۔ چودھری عثمان گجر میموریل کپ تے پاکستان دی تاریخ پھولے گا تے دوسری پوزیشن ای پاکستان دی تاریخ چوں۔ چودھری تصور گجر، نیو تصور مدینہ ٹریول اینڈ ٹورز والے، you be L بازار دے وچ، جنہاں نے لوکاں لئی وڈیاں خوشخبریاں دتیاں۔ سب توں سستا عمرے دا پیکج پاکستان چ گگو منڈی والے چودھری تصور گجر، نیو تصور مدینہ ٹریول اینڈ ٹورز والیاں نے لوائے آ۔ چودھری منور گجر جی، بہت بہت شکریہ۔ اوہناں دا میلہ وی پاکستان دی تاریخ چ پہلا میلہ۔ دوسرے نمبر تے آؤندا چودھری عثمان گجر میموریل کبڈی کپ۔ لو you جی، پاکستان دے تاریخی میلیاں تے آہ وی میلہ انشاءاللہ ایسے طرح آپاں وڈا میلہ کراؤنا۔ آ گیا لالا عثمان کمبوہ۔ ہاں جی، آ گیا کہندے لالا عثمان کمبوہ۔ آ موہرے کھلوتا ای جانی جٹ، آ موہرے اویس موٹی، آ استاد محترم کہندے لگا جانی جٹ، آ موہرے لالا عثمان کمبوہ۔ اور پوائنٹ the کر گیا وادھا۔ او چٹی ککڑی نوں چھی کریے۔ او بندے گراؤنڈوں نہیں نکلدے، دسو ایہناں دا کی کریے؟ او پراں چل جاؤ۔ ہائے، ساہواں مکیاں تے گاٹا رہ گیا۔ اوئے لیکھاں دے وچ گھاٹا رہ گیا۔ ایتکاں فیر انج ای ہویا، بل تاریا تے آٹا رہ گیا۔ ہائے او ربا میریا، کاغذ اتے اگ نہ رکھیو، پاگل دے سر پگ نہ رکھیو۔ میری منو میریو سجنو، گھر دا راکھا چور تے ٹھگ نہ رکھیو۔ کاغذ اتے اگ نہ رکھیو۔ آ گیا منڈا فیر۔ آ 15 بندیاں چوں کیہڑا کوڈی پاؤ گا؟ 14 سائیڈ تے ہو جاؤ۔ آ گیا امجد ہرل۔ آ گیا جی امجد ہرل، کہندے کبڈی پاؤن واسطے۔ آ موہرے کھلوتا مانا اٹھ والا۔ آ ایس ویلے کاکا لگا ای او۔ آ امجد ہرل دے کاکا۔ آ you best Pakistan دا امجد ہرل۔ آ گیا میاں جے پی۔ اگلی کبڈی پاؤن واسطے زیب ہیرا۔ آ موہرے اویس موٹی پنڈ دیال پور۔ آ موہرے جانی جٹ، موہرے میری 40 والا۔ آ دیکھیں ٹرائیاں۔ آ یو جانی جٹ۔ بلے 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 استاد قاسم کمبوہ جی۔ آ کہندے جانی جٹ تے چھوٹا ہیرا۔ چھوڑ، یہ ہے زاہد، یہ ہے رانا شکیل، یہ ہے ریفری، یہ ہے سمندری کبڈی کمیٹی وحیدہ گجر۔ استاد ندیم، سمندری کبڈی کمیٹی نے دھن دھن ای کرا چھڈی آ۔ آ یو رانا عطا استاد جی، آ موہرے مانا کھلوتا 208 والا، آ دیکھ لگا 208 والا مانا۔ لے وی حسنین جٹ کہندا ایہنوں پھڑ لے، 500 والا نوٹ سمجھ کے ای پھڑ لے۔ نمبر ہو گیا رحمان عطے دا۔ لے چودھری وقار جٹ نوں پچھ، آئی چس کہ نہیں؟ ہاں جی بھائی وقار دیول جی، آیا مزہ؟ آ دیکھ تر پیا لالا عثمان کبڈی واسطے۔ آ موہرے کھلوتا اویس موٹی، موہرے میری 40 والا۔ آ نال جانی جٹ کھلوتا ای او۔ آ لگا ای او ایس ویلے میری 40 والا۔ آ دیکھ پنڈ آ 42 پرانا لوپوکی والا لالا عثمان۔ آ منڈا کیہڑا آ گیا وا؟ شام 6:35 تے گھٹ نظر آؤن والا کیہڑا پیپسی کلر؟ امجد ہرل ہے۔ اج آ منڈے امجد ہرل نے وی دوسری کوڈی پائی تے جپھا ای نہیں کھادا۔ 2 نمبر اتے آ شریف گجر دے، 26-28۔ آ گیا جے بی۔ آ تر پیا ای کہندے جے بی میری، آ جے بی تر پیا ای او۔ آ دیکھ چھوٹا ہیرا، آ اکثر ای ایہناں گراؤنڈاں ای کھیڈدا، اویس موٹی پنڈ دیال پور۔ آ بھائی طاہر جٹ لو کھیڈدا منڈا اے۔ آ دیکھ، آ چھوٹا ہیرا، آ یو چھوٹا ہیرا۔ اور جیہنوں بہتی بھکھ لگی، عرب فوڈ اینڈ قلفہ سینٹر ولوں کہندے انعام، اج وی تہانوں کھلا دیاں گے اک ادھا پیزا۔ اوہ دھکے نال دے دیندے آ، بھائی راحت اوہناں دے بھرا وا۔ ایہہ آ بالی جٹ 26 والے دا یار۔ بالی جٹ۔ آ یار آ گیا بانگا، کہندے کبڈی پاؤن واسطے شہزاد بانگا۔ آ دیکھ لگا ای او 8 والا، ایہنوں کہندے ای او مانا جٹ۔ آ کھدر والے دی دھرتی آ۔ ہائے کالی تتری کمادوں نکلی۔ مبارکاں۔ لو جی، چودھری زین باجوہ جی، چودھری عبدالستار گجر، چودھری عبدالجبار گجر فوجی جی، احسان گجر جی، عرب فوڈ والیاں the thank you. لو جی، لالا عبیداللہ کمبوہ دے پوائنٹ 27، استاد شریف گجر دیال پور والے دے پوائنٹ 30۔ باہروں۔